الحمد لله وكفى الصلاة والسلام على سيد الرسل وخاتم الأنبياء محمد المصطفى وعلى آله وأصحابه وللصدق والصفاء والوفاء أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم إنا أعطيناك الكوثر فصل لربك وانحر إن شانئك هو الأبتر صدق الله مولانا العظيم إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما ذوق شوقنا الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله ملك پڑھ والصلاة والسلام عليك يا سيدي یا حبیب اللہ. یہ بے ذوق طریقے نال نہیں، یہ بے ادبی محفل شریف دی جس طرح جناب درود و سلام پڑھ لو مل کے پڑھو صلاۃ و سلام علیک یا سیدی یا رحمت للعالمین وعلی آلک واصحابک یا سیدی یا محمد رسول اللہ. حمد و ثنا درود خاتم الانبیاء لہ التحیۃ والثناء بعد. قادر مطلق جل جلالہ عمن والہ عظم قرآن و حدی پاک بارگاہ دے اندر فریاد دعا ہے حق تعالی جل مجدہ الکریم سبحانہ بندہ ناچیز دل دماغ زبان و نگاہ ذہن ہر طرح دی غلطی خطا تو محفوظ و مامون فرمائے. سبحان اللہ. صدقہ مدنی تاجدار محبوب خدا و اشرف انبیاء فقراء آل حق علماء دا شرح صدر دینال اخلاص اور خلوص للہ جد دینال بیان دی توفیق نصیب فرمائے. بسلسلہ ایصال ثواب اس محفل میلاد شریف کا اہتمام بھائی اشرف پٹی صاحب ارشد پٹی صاحب ظفر پٹی صاحب اصغر پٹی صاحب انہاں سارے ساتھی رل کے اپنے والد محترم اللہ دیتا پٹی صاحب مرحوم و مغفور دے سال ثواب واسطے کوشش و محنت کی تھی. اللہ تعالیٰ انہاں دی اس محنت و کوشش اپنی بارگاہ دے اندر قبولیت شرف نصیب فرماوے. دوستو قبل اس دے کہ میں اپنے موضوع دی طرف متوجہ ہوں ایک بات ابتدائی طور تے اس محفل دی مناسبت دے نال سمجھ لو. سبحان اللہ. کیا بات.
ماپے دنیا تو ٹر جان انہاں واسطے دعاواں کرنی ہیں. میرے لفظوں تے توجہ فرماویا جی. ماپے دنیا تو ٹر جان انہاں واسطے دعاواں کرنی ہیں. اللہ تعالیٰ نے کڈا پسند ہے کہ قرآن مجید دا حصہ ہے. میں جی گل وال جناب دی توجہ کرانا چاہنا, توجہ کرے آج ادھر ویکھنا توجہ. اور اللہ تعالیٰ نے پھر جڑی دعا کرنی ہے نا ماپیاں دے بارے میری بات نو سمجھے, جڑی ماپیاں واسطے دعا کرنی ہے نا اللہ تعالیٰ نے ان دا ڈھنگ طریقہ سلیقہ سوق کیڑے تصورات و خیالات نہ دعا کرنی رب نے پورا طریقہ سکھایا. ادھر دیکھو قرآن مجید کی آیت ہے وَقَضَىٰ رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا مَا يَبْلُغَنَّ عِندَكَ الْكِبَرَ أَحَدُهُمَا أَوْ كِلَاهُمَا. رب نے بڑھاپے دی حالت دا ذکر کیتا ہے, فرمایا دو میں کوئی ایک یا دو میں بڑھاپے دی حالت میں پہنچ جان. احدہما او کلاہما. رب نے بڑھاپے دی گل کیوں کی تھی؟ انہا مطلب یہ نہیں کہ جس وقت ماپے جوانی چوہد جی مرضی بکواس بازی کر دے رہو تو زبان درازی کر دے رہو, نہیں. تیرا کمینہ انہیں جوانی دے اندر بھی احترام نہیں کرنا. ہاں جی انہیں جوانی دے اندر بھی احترام نہیں کرنا. ماں پیو جدو تکڑے نے انہاں دی جسم دے اندر مضبوطی اور خود کر سکتے, باپ کر سکتا ہے خود, بلکہ کما کے کھوا رہے ہیں, اس وقت بھی انہیں تعظیم نہیں کرنی, عزت نہیں کرنی. مگر اتھے پھر امتحان ہوندہ ہے, اتھے امتحان ہوندہ ہے نیک بخت دا جرا جوانی دے اندر تے قدر کردہ رہے ہیں, پر جو ہی بڑھاپا آیا نظری بات پہلا پیو باپ آج خود کما کے کھواندہ رہے ہیں. عقل پٹھے ہر شے سلامت سی گل کردہ سی, وزن علی زور علی قوت علی دماغی صلاحیت علی گل کردہ سی. دماغی صلاحیت بھی جواب دے گی, پٹھیاں دی طاقت بھی جواب دے گی. گل چ وزن نہیں ہے جی, اگر غصہ ہے تے بے جا غصہ, قدم قدم تے غصہ, گل تے غصہ. ماپیاں دی خدمت کرو تا غصہ, انہوں نے دوائی لیا کہ دو تا غصہ کرو, باہر جاؤ تا غصہ کرو, گھر دے اندر داخل ہو تا غصہ. بڑھاپے دی حالت ہی ایسی ہوندی ہے. اس وقت رب العالمین پھر سبق دیندہ ہے, اللہ تعالیٰ پھر ول سکھاندہ ہے. فرمایا جدوں ایسی حالت بن جاوے کہ تو خدمت بھی کرے, کما کے بھی لیا کے دیوے, روٹیاں کھواوے, انہوں نے ونسونیاں دوائیاں لیا کے دیوے, انہوں دی زبان حرکت کرے, حرکت بعد کرے, خدمت واسطے دوائی کھان پین دیا شہیاں انہوں دی مرضی دیا حاضر پہلا کر دیں. پھر بھی جس وقت وہ تیرے نال غصہ کرنا, تیرے نال برا لفظ نہیں بولدا, غصے نال پیش آئے, فرمایا خبردار فلا تقل لهما اف بھی نہیں کرنی. نا میری گل ایک سمجھ لو, سمجھا جی میری گل سمجھا جی. تانوں پتہ ہے اف دا ترجمہ کیا بندا ہے؟ اف دا ترجمہ کیا بندا ہے جناب انہوں پتہ ہے؟ ادھر ویکھیں جی, یہ ترجمہ ہے اف دا. اندازہ کرو جدو باپ ماں ہے, بڑھاپے دی حالت ہے, بندہ باہر جاندا ہے, پتر کدھر چلے ہیں؟ گھری واپس آیا, باہر دے کام کارا دا تھکیا آیا, انی دیر کتھے لائی ہے؟ دوائی لے آ کے دیتی ہے, پھر بھی گلا ہے. پتر خیال نہیں کرتے یار وہ گل نہیں, پتران دے اندر گل نہیں ہے. آخرکار زبط دے بندر جدو ٹوٹ دے, رب فرماندہ کمینہ نہ بنی فلا تقل لهما اف, اپنے بچپن نو یاد کری, فلا تقل لهما اف ولا تنہرهما وقل لهما قولا کریما. بولی میٹھا بولی, ہنس کے بولی, قسم خدا دی کر کے آنا جرا جاگ نال ہنس کے بولے پر باپ نال ہنس کے نہ بولے. وہ زمانے دا کمینہ ہوندا ہے, با اخلاق نہیں ہوندا. با اخلاق ہوندا ہے باپ غصے چ بیٹھا ہوئے, ہنس کے جواب دے کہ باپ دا غصہ مٹھا ہو جاوے. قسم خدا دی کر کے آنا اللہ رسول دی نگاہ دے اندر اخلاق والا بھی ہے, عزت والا بھی ہے, احترام والا بھی ہے, اکرام والا. سمجھے میں جی گل جناب انہوں نے دسنا چاہنا, توجہ. اللہ تعالیٰ فرماندہ فلا تقل لهما اف. اندازہ کرو حکم کڈا اوکھا ہے. اندازہ کرو کہ رب نے جوانی دی گل نہیں کی تھی, بڑھاپے دی گل کی تھی. جدو ماپے بڑھاپے نو پہنچے ہوں اس ویلے فلا تقل لهما اف. بندے نو تنگی بندی نا, دیکھو نا بندہ جدو بہت گلاں سنے نا برداشت کرے اپنے اندر انج کردہ ہے. رب فرماتا ہے خبردار تیرے اندر باپ دی گل سن کے اوکھنے ٹھنڈ پیدا ہوئے, تیرے سینے چسا ٹھنڈ پیدا کر لے. اندازہ کر فلا تقل لهما اف ولا تنہرهما, خبردار جھڑکی نا. وقل لهما قولا کریما واخفض لهما جناح الذل من الرحمہ
رب نے او پورا بچپنے دا نقشہ جی اج اگر ابا کو خاص کام ایویں لگیا رہندا ہے تے جلیا جدو تیری انگلی پھاڑ کے باپ گلیاں چ پھردا سی تو اس وقت کیڑے افلاطون دیاں گلاں تے تیرے کیڑی حکیم سلمان دیاں گلاں کردا ہوندا سی اودوں تو بھی تے کھچا ماردا سی جے تیری کھچا باپ سن کے خوش ہوندا سی اودوں اون دے کول عقل وی سی دانائی وی سی اس وقت اوندا وقت بھی بڑا قیمتی سی اونے تیریاں گلاں سن کے ٹھر کے کن لا کہ میرا پتر کنج بولدا ہے ایتھے کہ گل کراں میں ایک گل کر کے پھر اگے چلنا ماں ہے پتر کول بیٹھی ہے توجہ ماں ہے پتر کول بیٹھی گفتگو ہو رہی ہے گلاں باتاں ہوندیاں نا ماں نے شور ہے شور پتراں دا امی جی کچھ بھی نہیں ویسے نا جناب دے تھوڑے جے کرنا دا مسئلہ ہے کوئی شور وغیرہ نہیں ٹھیک نہیں پتر شور ہے امی میں تیرے پہلے بھی آکھیا ہے شور نہیں اصل تیرے کناں دا کچھ مسئلہ بن گیا نا بڑھاپا ہے بڑھاپے دی وجہ نال نا اے کناں نو ذرا یہ ہے کہ خشاشا شروع ہو گئی تاں کر کے تیرے محسوس ہوتا ہے ٹھیک نہیں پتر شور ہے چنگا بلا شور کرنا چاہ رہے شور ہے اماں تو چپ کرنی ہے یہ نہیں کرنی تیرے ایک واری جو آکھیا ہے تیرے ایک وارا جو آکھیا ہے ابھی شور نہیں ہے تیرے کناں نو مسئلہ ہے جدو او اک بگولا ہون لگیا نا جنہوں آندے نے زبط دا بندن ٹوٹے ہے فوراں ماں نے کہا بیٹا ایک منٹ صبر ایک منٹ جذبات دی اگ تیرے منہ دے وچوں باہر نکلے بے ادب تے گستاخ بن کے کمینہ بنے ایک گل سن لے نے کہا اندر جا کے فلانے بکسے دے اندر کاپی پئی ہے او لے گیا جدو لیاندی نا اون دے تے 70 یا 72 یا 80 لکھیا آیا سی اما اے کی ہے فرمایا یہی تھا سی تو اے اشارہ کیتا اما او کی ہے او تو کوئی چیز بھی نہیں میں کہا بیٹا کچھ بھی نہیں ہے نہیں اما او کی نہیں میں کہا بیٹا کچھ بھی نہیں ہے اما او کی ہے تو ایک وارا نہیں 70 یا 80 وارا میرے کو پچھیا سی اللہ دی عزت دی قسم ہے ماں دی اللہ دی عزت دی قسم ہے تیری اگلی پچھلی بولی تو اگلی بولی میرا پیار گھٹیا نہیں ودیا ہے پہلی وارا میں جواب دیتا ہے دوجی وارا چم کے جواب دیتا ہے تیجی وارا تیرا متھا چومے چوتھی وارا تیرا منہ چومے جدو ادھر ویکھ ساڈی جوانی سی اسا تیری قدر انج کیتیاں نے اج جدو ساڈا بڑھاپا تے تیری جوانی آئی ہے تیرے صبر دا بندہ ایڈی چھتی جواب دے گیا تیرے صبر دا بندہ ایڈی چھتی جواب دے گیا رب نے فرمایا او سارا ذوق سارے تصورات بچپنے دی خدمتاں کہ وچے پیشاب ہے وچے پخانہ ہے دس اگر ماں دا پیار نہ ہوندا تے تینوں کون سنبھالدا تینوں کون سنبھالدا دس تینوں کون سنبھالدا ادھی رات نوں اٹھ کے تینوں کون دھوندا اپنی نیندراں خراب کر کے آپ ٹھنڈی تھاں تے سو کے تینوں گرم تھاں تے کون سواندا مولا سارے نقشے دل وچ پیدا ہو تازہ ہو گئے رکت پیدا ہوئی اندر نرمی پیدا ہوئی فرمایا ہن دعا کر فرمایا ہن دعا کر رب ارحمہما کما ربیانی صغیرا انہاں تے اونج مہربانی کر جویں انہاں نے بچپنے تے میرے تے مہربانی فرما نعرہ تکبیر نعرہ رسالت اسرا نہ کرو یار اسرا نعرہ تحقیق نعرہ غوثیہ علماء اہل سنت توجہ ہے اللہ تعالیٰ نے اس ذوق ذہن وچ بٹھا کے فرمایا ہن دعا کر رب ارحمہما کما ربیانی صغیرا مولا جویں بچپنے دے اندر انہاں نے میرے تے مہربانی کیتی اج انہاں تے بھی اوویں مہربانی فرما یا ایک منٹ اٹھو ہن پورا مجمع دیکھ دے رہن کہ اہل محفل کون ہے ان میں کہہ دے سو گرم کر کے لے دے او جلدی کر کے لے جاؤ نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ تحقیق توجہ ماپیاں بارے میرے ول ویکھو قاوا ہے وہ گرم کرن واسطے جا رہے نے تو تھکا بھی نہیں لبنا گل ہے بھی تساں ادھر ویکھ لو تے میں خام خواہ ایویں اکھ ایویں خراب کرن دا کی فائدہ ہے تساں میرے ول ویکھو میں جڑی گل جناب اور دسنا چاہنا گل ہے بھی تساں میرے ول ویکھو گے نا اکھ نال اکھ ٹکرائے گی تے انشاءاللہ العزیز پھر گل بن جائے گی توجہ ہے ذرا ذوق نال بولو سبحان اللہ میں جڑا ایک نقطہ پیش کرنا چاہنا اس مقام تے توجہ نال گل نو سنیا جی ماپیاں دے بارے دعا کرنا رب نو ایڈا چنگا لگیا کہ رب نے قرآن دا حصہ بنایا رب اجعلنی مقیم الصلاۃ ومن ذریتی رب
ربنا وتقبل دعا ربنا اغفر لی والی والدی مولا مینوں بخش دے میرے ماپیاں نو بخش دے حضرت ابراہیم نے دعا کی تھی آپ نے بڑیاں دعاواں کی تھی رب نے کئیاں دعاواں نو قرآن دا حصہ بنایا کئیاں نو نہیں بنایا جدو دعا ماپیاں بارے کی تھی رب نے قرآن مجید دے وچ رکھیا میرے مدنی تاجدار نو دعا ایڈی پسند آئی میرے مدنی تاجدار نے نماز دا حصہ بنا چھڑیا رب اجعلنی مقیم الصلاۃ ومن ذریتی ربنا وتقبل دعا ربنا اغفر لی ولوالدی وللمؤمنین یوم یقوم الحساب سونیا ادھر ویکھ ایک گل کرنا وا جیڑا کم مسیتے چنگا ہوئے جیڑا کم مسیتے چنگا ہوئے باہر نکل کے آخنا بڑا بھیڑا تے مندہ تے بدعت تے غلط کام ہے یہ انسان دا کام نہیں یہ غلط ذہن والے بندے دا کام ہے جس وقت مسجد وچ بیٹھ کے ماپیاں بارے دعا کرنا رب نے نماز نبی نے نماز دا حصہ بنایا تے رب نے پسند فرمایا ہے تو سونیا جدو گلی وچ بیٹھ کے ماپیاں نو سارے ثواب کرانگے تے رب نو برا تے نہیں لگنا رب نو چنگا لگنا جڑا مسیتے کام چنگا ہوئے گا وہ باہر بھی چنگا ہی ہوئے سبحان اللہ جڑا اتھے چنگا ہوئے گا مسجد چنگا ہوئے گا وہ باہر بھی چنگا ہوئے گا اے نہیں ہو سکتا کہ مسجد سے چنگا ہے مگر باہر کیا ہوئے ماڑا ہن میں جس موضوع نو جناب دے سامنے پیش کرنا ہے ان دا عنوان سمجھو اور ان دے مطابق پھر میں جناب دے نال گفتگو کرانگا جتنا کو وقت اللہ رب العالمین نو منظور ہویا سردی ڈھیر ساری مطلب یہ ابھی اپا کھلے آسمان دے تلے بیٹھے ہویا مگر ایک گل ضرور ہے کہ عشق اور محبت دی جڑی گرمی ہوندی وہ ہر سردی تے غالب آ جاندی ہوندی تساں تسلی نال ذوق اور محبت دے نال سمجھن دی نیت دے نال بیٹھو میں بھی کوشش کرانگا اللہ تعالیٰ کو مدد مانگ کے کہ میں بھی سمجھان دی نیت دے نال کوئی گل ذہن دے دماغ وچ بٹھان دی نیت دے نال اصلاح واز جنوں آکھدے نا واز کرنا اصلاح کرنا اسے نیت دے نال ہی اللہ تعالیٰ بھی مینوں بھی گفتگو دی توفیق نصیب فرماوے میں جناب رانو جیرا موضوع ہن سمجھان لگیا وہ اے ہے کہ رب نے آج جیری محبت ہے نا محبت کوئی سینہ بھی محبت تو خالی نہیں میری بات رسول لے پر موضوع تو معنوان سمجھا لوا کوئی سینہ بھی محبت تو خالی نہیں آج کل محبت دا بڑا ڈھلورا ہے تے بڑا رونا تے بڑا پٹنا ہے تے تھا تھا تے گڑیاں دے پیچھے سنم بے وفائی دے سنم بے وفا سنم بے وفا دے رونے بھی روئے جا رہے ہیں میں جناب رانو موضوع سمجھانا ہے کہ محبت دا مرکز اللہ تعالیٰ نے اپنے محبوب حبیب خدا دی ذات اے انشاءاللہ العزیز میں جناب برانو موضوع سمجھاواں گا انشاءاللہ العزیز جناب برانو اس نے پوری دل جمی پوری توجہ اور دھیان دے نال سماعت فرمانا ہے انشاءاللہ العزیز اللہ تعالیٰ اگر توفیق نصیب فرمائی تو کوئی نہ کوئی ذہن دا ایک رخ بنے گا چشتی فقیران دے جوڑے آندہ صدقہ ایک بارا تساں ڈھلے ڈھلے بٹھے بٹھے چادرہ ایک بارا چادرہ وچو ہتھانو باہر نہیں کٹنا اومیں وچ ہی رکھے جو وقت آئے گا انشاءاللہ العزیز اپنی اپنی مرضی اب کر لیں گے یہ ابھی ایک بارا بڑے ہی پیار نال محبت نال بولو سبحان اللہ پچھلے ہو تساں رولا نہ کرو تو آڑے واسدے رولا مناسب نہیں ہے تساں بھی ذرا نال مل کے شریک ہو کے بیٹھو نہ ذرا اونچی آواز نال بولو نا سبحان اللہ ادھر ویکھو توجہ میں ہوں اپنا موضوع شروع کر لیا ہوں یاد رکھو اللہ تعالیٰ نے کوئی سینہ بھی انج نہیں جن دے وچ محبت نہ رکھی یہ بات ذہن چ رکھیا جی محبت ایک قلبی کیفیت دا نام ہے میں ایک جی گل کر رہا ہوں ایک خاص نتیجہ ہے ادھر میں لے کے جانا جناب برانو محبت یاد رکھو محبت دل دی ایک کیفیت دا نام ہے ادھر ویکھو ویکھنا اکھ دا کم میں نک دا نہیں سونگنا زبان دا کم نہیں نک دا کم میں چکھنا کان دا کم نہیں زبان دا کم میں ایویں محبت دا تعلق زبان نال نہیں ہوندا دل نال ہوندا یہ گل پکی دل اور محبت ایک ایسی شے ہے کہ جن دے واسطے آندے نے عشق تے مشک کدے چھپدے نہیں ہوندے انگارے ہیں نا انگارے بندہ چوری دے اندر اٹھا نہیں سکدا اسی طریقے نال چوری سڑ جاندی ہے اٹھا نہیں سکدا اسی طریقے نال اے جڑا عشق تے محبت ہے نا ان دے واسطے زبان نال دعوے اظہار کرن دی لوڑ نہیں پیندی جیڑا عاشق ہوگے نا ان دی چال ڈھال دس دیندی ہے کہ یہ عاشق ہے اور کندے عشق چل گیا پھر رہے یہ اکھ ونڈ کر لیں دی ہے
میں ایک گل کرنا چاہنا بعض لوگ آخر نے میاں گل لیا سر بڑا پیار ہے بڑا عشق ہے بڑی محبت ہے زبان نال اظہار کر دیں مگر جدو داڑھی شریف کی گل کرو نا اندر مولوی صاحبہ کر لیا ایویں جذبات چ نہیں آئندہ ایویں جذبات نہیں مناسب بات نہیں ہوندی داڑھی دل دی ہوندی میں کہا یار گل ہے داڑھی دل چ نہیں ہوندی محبت زبان تے نہیں ہوندی محبت ہوندی دل چ اتنا ضرور ہے کہ جس وقت دل وچ محبت ہوے پھر اس وقت داڑھی دل چ نہیں داڑھی چہرے تے ہوندی داڑھی چہرے تے ہوندی یہ ایک چھوٹی جی گل کر لواں پھر میں اگے چلاں وا ہائے ہائے گل بڑی ہی توجہ نال سنن والی ہے تے غور نال سنن والی ہے میں سور بھی اپنے مقام تے لاواں گا جنی کو مینوں لانی اوندی ہے مگر ایک بار میری گل سن لو توجہ دے نال غور نال سن لو داڑھی شریف اگر رب نو پسند نہ ہوندی نا تو رب نے آدھے یار دے چہرے تے سجانی نہیں سی والضحا واللیل اذا سجا رب نے آدھے یار دے چہرے تے داڑھی سجا کے پھر جی قسم اٹھائی ہے نا رب دسیا ہے سانو داڑھی ایڈی پسند ہے رب نے یار دے چہرے دی قسم اٹھائی تے وچ داڑھی سی گویا کہ قیامت تک جڑا نبی دی سنت سمجھ کے ایمان دی حالت دے نال داڑھی چہرے تے سجائے گا رب نے سارے چہرے دی قسم اٹھانی سبحان اللہ اس حد تک اس کی قدر ہے حدیث پاک چایا بابا بڑھا ہو گیا ہے اسلام وچ بڑھا ہویا ہے اون دی داڑھی اسلام وچ چٹی ہوئی ہے اسلام مسلمان سی جوانی داڑھی رکھی اس حال وچ بڑھا ہو گیا ہے چہرے تے چٹے وال آ گئے نے فرمایا اس بوڑھے بابے دا احترام کرنا جن دے منہ تے داڑھی دے وال اسلام دین دی حالت وچ چٹے ہوئے نے فرمایا ایسے بوڑھے بابے دا احترام کرنا خود رب دا احترام کرنا سمجھ لگی نظر ذوق نال بولو نا سبحان اللہ ایسے اتھے گل کرنا پیر مہر علی شاہ صاحب علیہ الرحمہ آپ نے ایک حدیث لکھی ہے فرماندے نے جدو قیامت والا دن ہوئے گا نا ایک بوڑھا بابا رب دی بارگاہ چ حاضر ہوئے گا اللہ تعالیٰ فرمائے گا اے بوڑھے بابے دے عمل نامہ یا مال کھولو جدو نامہ یا مال کھولے جان گے او گناہاں او غلط کاریاں او ٹھیر سارے بد اعمالیاں نال بھرے ہون گے جس وقت رب سونا گن گن کے سناوے گا او ساری گلاں کام کیتا ہی نہیں میں کو گناہ کیتا ہی نہیں ایک چور اٹھا چتر فرشتے گھبرا اٹھن گے بھی آج خیر نہیں ہے ایک تے رب سون ایڈا گناہگار ہے تو دوسرا رب سونے اگے جھوٹ بولی جا رہا ہے آخدا ربا میں تے کوئی غلط کام کیتا ہی نہیں بس رب دے حکم دے منتظر ہون گے رب غضب نال فیصلہ فرمائے گا پیر مہر علی شاہ صاحب علیہ الرحمہ آپ نے فرمایا رب فرمائے گا اس بوڑھے بابے نو جنت چلائے جاؤ فرشتے آکھن گے مولا تیرا حکم سے رکھا تے جملہ میرا سنیا جی دل دماغ بٹھان لگیا بٹھا لویا جی عظمت ہے بابے بوڑھے دی اسلام والا بابا بوڑھا ہوئے تو اس دی عظمت کتنی اور او دی رب دی بارگاہ چ قدر کتنی رب سونے دی بارگاہ چرج کرن گے ربا اسا تیرے حکم دے بالکل منتظر سا جی میں فرماویں گا اوویں کرنا ہے مگر ایک تے نے گناہ کیتے دوسرا تیرے کے سامنے انکاری بنیا کھڑا ہے تے تو فرمانا جنت چلے جاؤ رب فرمائے گا سانو ان دی داڑھی دے چیٹے والاں تے حیا آ گئے چٹے والا تے حیا آ گیا بابا میرے لیے گل کر کے فرماتے نے کاش قیامت والے دن بوڑھا بابا میں ہوں ہائے کاش قیامت والے دہاڑ وہ بوڑھا بابا میں ہوں رب فرمائے او میرے لیے تو فلاں جرم کیتا ہے فلاں گناہ کیتا ہے فلاں ظلم کیتا ہے میں عرض کرا ربا میں کوئی گناہ نہیں کیتا رب فرماوے میرے علی نو جنت چلے جاؤ سانو ان دی داڑھی دے چٹے والا تے حیا آ گیا تواڈے واسطے بولنا میرے نال چلنا سبحان اللہ دی داد دے اندر بہت مشکل کام مینوں لگ رہا ہے لہذا میں تواڈے ول ویکھا ہی نہ میں اپنی گفتگو جاری رکھاں گال دا وزن ہویا انشاءاللہ العزیز تساں سبحان اللہ نہ بھی آکے تے نفع ضرور ہوئے گا ذرا پیار نال بولو نا سبحان اللہ سبحان اللہ کیا بات ہے صاحب نعرہ تکبیر نعرہ رسالت تحقیق حق جاریہ میں جڑی گل کرن لگیا سا سونے توجہ میرے وال غور نال ادھر ویکھو اور توجہ نال گل نو سنو جنگ احد سی جنگ احد مسلماناں دی جڑی کافراں نال مار کا لگیا دوسری جنگ احد دے اندر میرے نبی علیہ الصلوۃ والسلام نو پتھر لگیا تے آپ دی جڑی خود شریف لوہے دی ٹوپی سی نا اون دیاں کڑیاں جسم دے وچ داخل ہو گئیاں جدوں جسم دے وچ داخل ہو گئیاں نا تے جنگ ختم ہوئی
جنگ جدو ختم ہوئی ہے نا تے سیدنا صدیق اکبر اگے ودے میرے نبی دا سورہ ہے سیدنا صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ آپ سرکار جدو کڑیاں کڈن واسطے اگے ودے نا ایتھے ایک گل کر جاواں میرے نبی دا فرمان ہے حضور نے فرمایا میں رشتے لے رشتے دتے فرمایا رشتے لے رشتے دتے فرمایا رب دی عزت دی قسم میں اپنی مرضی نہیں کیتی میں اپنے خدا دی مرضی کیتی دلیل حضور دلیل سنو گے ایمان تازہ ہو جائے گا سیدہ اما عائشہ صدیقہ سلام اللہ تعالیٰ علیہ یہ ساڑی ماں پاک کے حضور دی گھر والی انہاں تے تہمت لگی حالانکہ جس وقت گھر والی تو الزام آوے تے جواب شعور دیندا ہے پر میرا نبی خاموش رہا نبی خاموش رہے رب نے سورۃ النور اتار کے دو رکوعاں دے اندر سیدہ اما عائشہ صدیقہ پاک دی پاک دامنی اور انہاں دی طہارت نو بیان فرمایا کہ سوال ہے حضور پاک کیوں نہیں بولے رب کیوں بولے ہے سونیا سیدہ اما عائشہ صدیقہ یہ انتخاب مصطفیٰ بعد چے انتخاب خدا پہلا ہے جدو انتخاب خدا دا ہے جدو الزام آئے گا پھر جواب خود خدا دین والا ہوئے گا سنو حضرت سیدنا صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ آپ سرکار جدو اگے ودے نا کڑیاں کڈن واسطے حضرت ابو عبیدہ ابن جراح انہوں نے پیرانو ہاتھ لایا عرض کی تھی حضور ہر بار پہلا نمبر لے جاندے جے سانو بھی ذرا موقع دیو نا آپ اگے ودے ود کے آپ نے کڑیاں کڈن دی کوشش کی تھی کڑیاں اندر داخل ہو چکی ہیں سن آپ نے جو دند پایا دند پا کے جدو کڑیاں کھچیاں کڑی باہر نالو نال دند بھی باہر آپ نے پھر دوسرا دند پایا دوسرا دند پا کے جس وقت دوسری کڑی نو کھچیا دوسری کڑی بھی باہر دوسرا دند بھی باہر اگلے سامنے والے دو دند ٹوٹ گئے صحابہ کرام فرماندے نے رب دی عزت کی قسم ہے دھرتی دے اندر کسی بندے دے سامنے والے دو دند ٹوٹ جان تے کوجا نہ لگے انج نہیں ہو سکدا پر نالو نال رب دی عزت کی قسم ہے محمد پاک دی وفات دے اندر حضرت ابو عبیدہ ابن جراح نے وہ اپنے دنداں دی پرواہ نہیں کی تھی اپنے حسن دی پرواہ نہیں کی تھی کہ میرے دند ٹوٹ جان گے حسن خراب ہو جائے گا اوے ہوندا ہو جائے پر ساڈے یار دی تکلیف پیر تے دور ہو جائے رب نے ایڈی قدر کی تھی قسم خدا دی کر کے انا صحابہ فرماندے نے آپ سونے پہلا وصل پر جدو سامنے والے دو دند محمد دے نام تو قربان کرائے نے رب نے آپ دا حسن ودا دیتا آپ دے چہرے دے اندر ایک کشش پیدا فرما دیتی ایک رونق پیدا فرما دیتی اور جڈا بھی کوئی دکھی دل ہوندا سی آپ دے سامنے آنا آپ نے انہوں ہنس کے وکھانا رب ان دے دل دے دکھ دور فرما چھوڑ دا رب نے چہرے وچ ایک کشش رکھ دیتی بھی تو اپنے حسن دی پرواہ نہیں کی تھی اور جاندہ جائے پر یار دی پیڑ تے ہٹ جائے ہائے ہائے جے تو ساڑھے یار دی نہیں پرواہ کی تھی پھر وہ اسد انان اسا تیری قدر و قیمت کے منائیں گے کہ آپ دے حسن دے اندر انج اضافہ ہویا رب نے انج کشش رکھی صحابہ کرام فرماؤندے نے جدو بھی کسی دا دل دکھی تے پریشان ہوندا سی وہ آپ دے کول آ جانا آخرا سونے ذرا ہس کے وکھاؤ وہ نہ ہس کے وکھانا ٹوٹے دند وہ مدنی تاجدار دی وفا دے اندر سامنے آنے رب دل دا دکھ دور فرما چھوڑ دا ہائے ہائے اوے بیوی نو راضی کرن دی خاطر اور نبی دی سنت نو جس وقت نالیاں وچ روڑا گے تے پھر گھر دے ماحول دے اندر اوے اداسی تے بے چینی پیدا ہو سکتی ہے کدے سکون پیدا نہیں ہو سکتا اگر سکون پیدا کرنا چاہے پاک محمد نال وفا تو کر رب العالمین تیرے واسطے دنیا دا ماحول اعلی بنا چھوڑے گا تیرے واسطے سکون اعلی تے دل دے قرار اعلی بنا چھوڑے گا خیر سونو ادھر ویکھو رب نے دل وچ محبت رکھی ہے کوئی سینہ بھی اس تو خالی نہیں پر محبت توجہ محبت حسن ڈھونڈ دی محبت کیڑی شے نو ڈھونڈ دی ہے محبت دل لگ جاندا ہے دل لگ جاندا ہے محبت حسن ڈھونڈ دی محبت حسن ڈھونڈ دیئے ہونے جتھے حسن نظر آوے صورت دا جتھے حسن نظر آوے سیرت دا اے اتھے اپنے گھٹنے ٹیک دین دیئے ادھر ویکھ میں جلدی نال گل وگے چلاواں حسن ادھر ویکھ چاہے صورت دا ہوئے
چاہے سیرت دا ہوئے یار آندے نے اون دے نقش نین اون دی اکھاں اون دے رخسار اون دے لبی ایسے نے کہ سا دل لٹا بیٹھے ہیں دل دے بیٹھے ہیں کئی بار ایسا ہوندہ ہے یار اون دا حسن بھی ایڈا نہیں پر اون دی چال ڈھال اون دی گفتگو اون دا کلام وہ بڑا دلکش بڑا پرکشش ہے تاں کر کے اسا انہوں دل دے بیٹھے ہیں جمال حسن یہ در ویخ محبت ویخ دیئے جمال لو یا محبت ویخ دیئے کمال لو آج دو دنیا نے انگریز نو دل دیتا ہے اپنی دھی پتر نو انگریز دے پچھو چورے ہے آج اون دے نقشے اون دے نمونے اگر حمامت جاؤ تو اتھے بھی انگریزان دے نقشے بڑے ہوندے نے ایک دے وال کٹانے نے ایک دے داڑھی کٹا لیے ایک جو ہر پاسے انگریز تے یہودی نو دل دیتی بیٹھے ہیں تو اون دا ہے تے وہ باندر نہ لگیا گزرا پر دل جو دیتا ہے تے اون دا ظاہری کمال ویخ کے یاروں نے گڑیاں بنائیاں انہیں جہاز بنائے انہیں کوٹھیاں بنائیاں انہیں دنیا نو بڑا سجا دیتا پر سونیا ادھر ویخ آج دے خطاب دے اندر جنہ کو وقت موقع بنیا دساں گا کہ جیڑا کمال ہے چاہے جمال ہے اگر اس تا نقطہ انتہا دیکھنا ہوئے تے محمد مصطفیٰ دلات سمجھ نہیں لگی نے ذرا ذوق نال بولو نا سبحان اللہ ایک بار میں ایک شعر پڑھ لواں جویں دا ٹوٹا بجا مینوں پڑھنا آندا ہے پیر باؤ دا اور اس بعد پھر میں اگے گلاں چلانا وا ذرا ذوق نال بولو نا سبحان اللہ ساڈا پیر باؤ فرماندا ہے چے چڑھوے چنا او تو کری روشنائی تارے ذکر کرندے تیرا تیرے جے او چن سے پر سانو سجنا باجی ہنیرا جتھے چلے او ساڈا چرسی اوتھے قدر نہیں کچھ تیرا جس دے پچھے وہی اساں جلم گوایا باہو یا نہ ملے ایک پھیرا سجنوں ذرا ذوق نال بولو نا سبحان اللہ سونیو ایویں سست ہو کے بیٹھے رہو گے مجمع دے اندر سستی پینی ہے گلاں دے اندر بھی ہو سکتا ہے سستی آنی شروع ہو جاوے تساں ذرا ذوق نال بیٹھو گے انشاءاللہ العزیز ایمان تازہ ہوئے گا سینے گرم ہون کے ذرا اونچی آواز نال بولو نا سبحان اللہ سجنا موضوع ذرا توجہ نال سنیا جے یہ گلاں میں تاں شروع کیتیاں نے کیونکہ کافر نے نیٹ دیکھ فلماں دیکھ ایک ذہن بنایا ایک دماغ بنایا ہے دماغ ذہن کی بنایا ہے اج دے نوجواناں دا ذہن بن گیا ہے انہاں دا دماغ بن گیا ہے انہاں دے اندر دے خیالات بن گئے نے کہ جنی دیر تک غیر محرم عورتاں دے نال تعلقات نہ ہون فون تے گپاں شپاں نہ ہون انہاں نال یاریاں تے پیار تے عشق تے محبت تے آئی لو یو دی داستاناں نہ ہون زندگی برباد ہو جاندی ہے زندگی بے رونق ہو جاندی ہے زندگی بے چس ہو جاندی ہے زندگی دا چس تے جناب والا زنا بدکاری ہو
عورتاں دے نال تعلقات دے نال بندا ہے او جھلیا ادھر ویکھ اے سوچاں کافراں دی دتیاں ہوئیاں نے اگر زندگی ادھر ویکھ قرآن پڑھے گا نبی دا فرمان پڑھے گا صحابہ کرام دے عشق دیاں داستاناں پڑھے گا ادھر ویکھ قسم خدا دی کر کے آنا اپنے اسلاف تے اکابر دی گلاں پڑھے گا پتہ لگے گا غیر محرم عورتاں دے پیار انہاں دیاں محبتاں تے تعلقات دے نال دل دی دنیا ویران ہو جاندی ہے دل دی دنیا آباد ادو ہوندی ہے جدوں اس دل دے اندر اللہ دا خوف آ جاندا ہے میرے محمد دا پیار آ جاندا ہے توجہ ہے سجنوں ذرا ذوق نال بولو نا سبحان اللہ سجنا ادھر دماغ پٹھے ہو گئے دل پٹھے ہو گئے خیالات بدل کے رہ گئے او زمانے دے اندر جوان او ذوق او شوق او گلاں نہ رہیاں کدی او ویلا ادھر اج دا جوان اپنے آپ نو سجان واسطے تاکہ میں سونا لگا میں دنیا دے اندر زنا بدکاری والا ماحول بناواں تاکہ عورتاں میرے ول مائل ہون تے ماحول بدکاری بے حیائی والا بن جاوے اے ون سونیاں کریماں تلاش کر دے ون سونیاں کریماں دے نال اپنا چہرہ سوار دے تے سجا دے صدقے جاواں کدی او ویلا سی کہ اے چہرہ سجدا ہے اللہ دے خوف دی وجہ دے نال جڑے اکھاں وچوں اتھرو نکل دے نے ادھر ویکھ ادھر قرآن دیاں تلاوتاں ہونیاں نے ہاتھ پھیرنا ہے جڑا گھٹا ہے قرآن مجید دے ورگیاں نال لگیا ہوا اونوں چہرے تے پھیرنا ہے ادھر اللہ دے خوف دی وجہ نال اکھاں وچوں آنسو نکلنے نے وہ جڑی روحانی کریم تیار ہوندی سی اون دے نال چہرے تے اجدا نور آ جاندا سی کوئی معین الدین چشتی اجمیری ورگا زبان نہ بھی کھولے دنیا ویکھ کے 90 لاکھ کلمہ پڑھ کے مسلمان ہو جاتا ہے نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ تحقیق نعرہ غوثیہ توجہ ہے سجنوں ذرا ذوق نال بولو نا سبحان اللہ ہاں سجنا ادھر ویکھ علامہ اقبال رو کے بولے سنا ذرا ذوق نال بولو نا سبحان اللہ فرمایا متاع دین و دنیا لٹ گئی اللہ والوں کی شعر سنیا جے اس بعد میں کچھ نہ کچھ مطلب بھی سمجھاواں گا ذرا ذوق نال بولو نا سبحان اللہ فرمایا متاع دین و دنیا لٹ گئی اللہ والوں کی متاع دین و دنیا لٹ گئی اللہ والوں کی یہ کس کا پھر ادا کا غمزہ خوریز ہے ساکی علامہ اقبال فرمانا ہے توجہ علامہ اقبال فرمانا ہے اور مسلمان درد والا جو ہے امت کا درد رکھتا ہے جدو امت نو اجڑیاں ویکھیا ہے امت نو برباد ہوندیاں ویکھیا ہے رو رو کے امت نو اپنا درد سناتا ہے چلیو محمد دے در تو ہٹے آئے تا جگ کے ذلیل ہوئے تا جگ دے اندر ذلت رسوائی ویکھیے وگرنہ قسم خدا دی کر کے آنا مسلمانہ دی عزت دیاں گڑیاں انہاں دیاں خیرتاں دیاں گڑیاں آسماناں تے ہوندیاں سن اوے گڑیاں اٹھ دیاں نے پر جنی دیر تک ڈور قائم ہوئے ڈور کٹی جاوے ادھر ویکھ جڑی گڈی ہوندی ہے او لٹکدی ہے ادھر ویکھ بواریاں کھاندی زمین تے اوندی ہے بواریاں کھاندی زمین تے اوندی ہے کدے مودھی کدے سدھی کدے مودھی کدے سدھی آ زمین تے ڈگدی ہے او سجنا جس ویلے تیریاں میریاں ڈوراں گنبد خضرا نال جڑیاں ہویاں سن پھر محمد ابن قاسم دی عظمتاں انہاں دیاں شاناں ادھر قسم خدا دی عمر بن عبدالعزیز ورگے سلطان صلاح الدین ایوبی ورگے سلطان محمود غزنوی ورگے انہاں دی عزتاں شاناں ادھر ویکھنا سجنا آسماناں تے اوے آسماناں تے اڑدیاں سن جدوں اساں تعلق توڑ دتا ساڈیاں گڈیاں دیاں ڈوراں ٹوٹ گئیاں پھر جگ دے اندر
जलील पे होने बर्बाद पे होने इधर वेख दुनिया दे अंदर जुतियां पे खाने अल्लामा इकबाल फरमाउंदे ओ मुसलमान पता नहीं की बने तेरे नाल कि ना अल्लाह लियांदा तेरे कोल दीन रहा है ना अल्लाह लियांदी तेरे कोल दुनिया रह गई है दीन ते मुकिया है ओ अल्लाह वालियां दियां तहज्जुद गुजारियां ओ अल्लाह दा खौफ रातां नूं उठ के मौला नूं याद करना अपने रब नूं मनाना धुप दे अंदर बैठ के रब दे कुरान दियां तिलावतां करनियां ओ पाकियां ओ हया कसम खुदा दी हर शय ओ ते खत्म हुई है अल्लाह लियांदी दुनिया में साडे हथों खुस गई है दुनिया ते बड़ी आई है पैसा ते बड़ा आया है दौलत ते बड़ी आई है फरमाया ना ना दुनिया है सी ते अयूबी वर्गियां दे कोल सी दुनिया है सी ते फरूकियां दे मरगियां दे कोल सी जिन्ना काफरा दुनिया दे काफरा नु अपने पैरां दे थल्ले रखया होया सी ओ जिन्ना नप के रखया होया सी इधर कसम खुदा दी कर क्या ना ज़हन दिल दिमाग दे फिल्मां दे रुख पलट के रख दिते बदल के रख दिते आ मैं तेनू आज हकीकी हुस्न दी दास्ताना सुनावा ए फानी हुस्न है आज है ते कल मुक जाना है आज है ते कल मुक जाना है आज चेहरा चमकदा है आज चेहरे ते सफेदी है कल यही सफेदी खत्म हो जाएगी हां ये चेहरा जेड़ा है इंदे ते दाग भी पै जाणगे जरूरियां भी पै जाणगियां ओ कल तक 20 साल पहला जेड़ियां कजरियां दियां तस्वीरां दुनिया च सजा के इधर वेख मोबाइलां दे अंदर सजा के बटुआं दे अंदर सजा के सीने नाल ला के रख दी जी अज उन्हां दा हाल क्या बनया अगर जिन्ना ने उन्हां नाल कोई गल करना गवारा नहीं करना जे कब्रां नूं टुर गईयां ते कीड़ियां ने उन्हां दा मांस खा के हर शै उजाड़ के रख दित्ती है हर शय खत्म करके रख दी है वो सजना जेड़ा भी हुस्न दुनिया के अंदर तू विखाएगा बड़ा सोना है बड़ा हसीनो जमील है गौर ते कर अंदर खून है अंदर गंद है अंदर पखाना है मुंह दे अंदर थुक है जिन्ना भी कोई सोना हो उनकी थुक कोई चटना गवारा नहीं करता अगर वो जनाबे वाला गिलास के अंदर पा दे यार इनू पी कोई पीना गवारा नहीं करता आ मैं तेन उस दरबार ते लै चला जिन्ना थुक शरीफ एडा जी में अगर खारी खूह विच आ जाए मिठा हो जाता है जिन्ना पेशाब शरीफ एडा पा के अगे पी लिया है रब दी गैरत गवारा नहीं करती दोज़ख दे अंदर जाए रब दे यार दे पेशाब शरीफ दा सदका जन्नत अता फरमाया देगा तवज्जो है सजनों जरा ज़ौक़ नाल बोलो ना सुभान अल्लाह एक छोटी जी अकीदे दी गल कर जावां तवज्जो है जरा प्यार नाल बोलो ना सुभान अल्लाह हां सजना इधर में मेरे नबी दा पेशाब शरीफ पाक है हजूर दा पेशाब शरीफ पाक है एक गल किन्ने लिखी है काजी अयाज अलैहि रहमा आप सरकार ने शिफा शरीफ दे अंदर लिखी है शिफा शरीफ वो किताब है और जिस घर दे अंदर पई होवे बुजुर्ग फरमाउंदे ने उनदे अंदर नबी दी अजमत और शान दी गल्लां लिखियां होईयां जिस घर दे अंदर पई होवे चोर चोरी नहीं करदा एडी अजीम किताब है उनदे अंदर लिखिया फरमाया मेरे नबी दा पेशाब शरीफ पाक इब्ने तैमिया उठया है उन्हें बक शुरू कर दी आखदा है कुरान दी कोई आयत इंज दी नहीं है कि जिथों साबित होवे मेरे नबी दा पेशाब शरीफ पाक है हदीसा हैं ज़ईफ हदीसा हैं ज़ईफ काजी अयाज में गल नहीं सी करनी चाहिए जिन्होंने बक की है तो साडा इमाम सुबकी रहमतुल्लाह तआला अलैह उठे आपने सैफुल मसलूल दे अंदर उन्होंने जवाब दिता है फरमाया झलिया बड़ा हनेरे विच बैठ के कुरान पढ़दा रहा है वो तेनू कुरान समझ ही नहीं आया रब्बुल आलमीन शहद दी मक्खी दे बारे बयान फरमांदा है
جو دے پیٹ چو نکل دے شفاء للناس لوگا واسطے شفاء ہے لوگا واسطے شفاء ہے وہ جڑا مکی دے پیٹ چو نکلے لوگا واسطے شفاء ہو سکتا ہے تے جڑا محبوب خدا دے پیٹ چو نکلے لوگا واسطے شفاء کے نہیں ہو سکتا نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ تحقیق نعرہ غوثیہ شیر پڑھنے رال کے ذرا ذوق آئے گا اونچی آواز نہ بولو نا سبحان اللہ تاں کر کے ساڈا اعلی حضرت فرماندا ہے خلق سے اولیاء اولیاء سے رسول جنہ دا عقیدہ زبان خاموش نہ رہے خلق سے اولیاء اولیاء یا اللہ جڑا نبی دی نعت نہ پڑھے جدوں گھر جاوے تے گھر دا کوئی جی وی دے نال نہ بولے خلق سے اولیاء اولیاء سے رسول حضور جے تواڈے کو تویز لکھان واسطے آن کے گھر دے گھر والے بول دے نہیں تویز لے کے دیو تساں نہ لے کے دیا جے خلق سے اولیاء اولیاء سے رسول خلق سے اولیاء اولیاء سے رسول خلق سے اولیاء اولیاء سے رسول سب رسولوں سے آلہ سب رسولوں سے آلہ سب رسولوں سے آلہ ہمارا نبی اپنے مولا کا پیارا اپنے مولا کا پیارا ہمارا نبی دونوں عالم کا دولا دونوں عالم کا دولا اور ال کے پڑھو دونوں عالم کا دولا اور دونوں عالم کا دولا ہمارا نبی ذرا ذوق نال بولو نا سبحان اللہ سجنا تینو اس حقیقی حسن میں لے چلنا وا اس حقیقی حسن میں لے چلنا وا ادھر وے قسم خدا دی کر کے آنا ایسی دنیا دے جننے بھی حسن ہے چن کیڑا سونا ہے اخیر انو بھی داغ لگ جاندا ہے وہ جس وقت جناب والا گرہن پیندا ہے یہ بھی اپنا منہ کالا کیتی بیٹھا ہوندا ہے یہ بھی اپنا منہ کالا کیتی بیٹھا ہوندا ہے پر صدقے جاواں رب العالمین اتے یار نو انج دا بنایا ہے آدھے یار دا چن انج چمکایا ہے کہ فرید ورگا داتا حجویری ورگا غوث پاک ورگا جڑا میرے نبی نال لگ گیا ہے قسم خدا دی دنیا دے چن نو تے زوال آ سکدا ہے پر محمد دے غلاماں دا جڑا سورج چلیا اونوں زوال نہیں آ سکدا سبحان اللہ توجہ ہے سجنوں ذرا ذوق نال بولو نا سبحان اللہ آؤ سجنوں اس حسن دی تھوڑی جی داستان جھلک تینوں سنانا توجہ ہے ذرا ذوق نال بولو نا سبحان اللہ ذرا غور نال گل نوں سنیا جے جڑا میں واقعہ ہن تانوں پیش کر لگیا وا حضور دے حسن پاک دا جدوں میرا مدنی تاجدار مکے تو مدینے ول روانہ ہوئے پورا واقعہ میں تفصیل نال نہیں سنانا چاہندا ذرا غور نال سنیا جے ایمان تازہ ہوئے گا وہ جدوں میرا مدنی تاجدار مکے تو مدینے ول روانہ ہوئے رستے دے اندر ایک بڈھی مائی جناب ام معبد میرے ول ویکھو جناب ام معبد جناب ام مینوں 3-4 بار لفظ کیوں بولنے پیندے جدوں میں ویکھنا اگلے نیندر کر رہے نے سجے کھبے ویکھ رہے نے مینوں تاں کر کے 4-5 بار لفظ بولنے پیندے پچھلوں گھبراویا جنا اگلیاں نوں پھڑیا کرو یہی میرے کول بار لفظ کڈوا دے نے توجہ ہے سجنوں ذرا ذوق نال بولو نا سبحان اللہ او سجنا ادھر او جناب ام معبد بی بی دا نام حضور پاک سرکار ابو بکر صدیق نو بھیجو فرمایا غور نال گل نو سنیا حضور نے فرمایا جا بکری دا دودھ پینا ہے پتہ کر کے آؤ دودھ دا پتہ کر کے آؤ جناب ابو بکر صدیق اندر گئے میرے ول ویکھو جناب ابو بکر صدیق اندر گئے بی بی پاک بی بی نو آکھیا ہے بی بی دودھ چاہیدا ہے جدوں بی بی نے ویکھیا آخری آنا لیو
تہاڈا چہرہ ویکھیا ہے میں سمجھ گئی ہاں کوئی عام مہمان نہیں آئے اج خاص ہی آئے نے پر سونےو جنیاں بکریاں دودھ دین والیاں سن میرا سر دا سائیں باہر جنگل نو لے گیا ایک دودھ دی بکری ایک بکری ہے پر جیری دودھ دین دے قابل نہیں ہے دودھ دین دی قابل نہیں ہے حضور دے حسن دی داستان تھوڑی جی چھیڑنی توجہ دودھ دین دے قابل نہیں ہے حضرت ابو بکر صدیق مسکرا پے کہ بی بی ممی چانا وا اج تینوں آدے یار دے ہتھاں دا کمال وکھاواں ادھر ویکھ میرے مدنی تاجدار حضرت ابو بکر صدیق نے فرمایا بی بی او ذرا بکری میرے حوالے کر جدوں حضرت ابو بکر صدیق نے اس بکری نو پھڑیا میرے نبی دے کول لیا میرے نبی نے اوتے ہاتھ رکھیا اون دے دودھ نال تھن بھرے گئے برکتاں والا ہاتھ رکھیا ادھر دنیا دا ایک کمینہ مولوی ہویا آخر ہے کہ نبی ماد اللہ مر کے مٹی دے اندر مل گئے نبی مر کے مٹی دے اندر مل گئے پر جدوں ساڈا اللہ حضرت بریلوی اٹھے فرمایا جھلیا تینوں نبی دی عظمت سمجھ آئی نہیں جن کے قدموں کا دھون ہے آب حیات تو آخر نبی مر کے مٹی چ مل گئے نے نا میرا نبی تے کجا حضور دے پیر شریف دا اوپر والا حصہ نہیں جڑا تھلے والا حصہ ہے اون دے نال جڑا پانی دا قطرہ لگ گیا ہے دنیا دے مردیاں تے منہ دے رکھ دے رب زندگی دے دے گا توجہ ہے سجنوں ذرا ذوق نال بولو نا سبحان اللہ ادھر ویکھ سجنا میرے نبی نے دودھ چویا ہے میں جڑی گل والے پہنچنا ہے میں جلدی نال ادھر جا رہا ہوں جدوں میرے نبی نے دودھ چویا ہے چو کے فرمایا صحرا دی گرمی دے اندر رہن والی اس بڈھی مائی نو پہلا پھلاؤ پہلا اس بی بی نو پھلایا پھر صدیق اکبر نو پھلایا پھر میرے نبی نے خود نوش فرمایا خود نوش فرما کے اس بی بی دے جننے بھی برتن ہے سارے دودھ نال بھر چھوڑے میرا نبی اگے روانہ ہوئے اس بی بی دا جدوں شوہر واپس آیا انہیں برتن دودھ نال بھرے ویکھے ہاں سنگدا ہے ان کی مہک نے دل کے غنچے کھلا دیے ہیں ان کی مہک نے دل کے غنچے کھلا دیے ہیں جس راہ چل دیے ہیں جس راہ چل دیے ہیں کوچے بسا دیے ادھر ویکھنا سجنا آ کے آخر ہے او میری گھر والی اج دی ہوا فضا دی مہک تے خوشبو پئی دسدی ہے کہ کوئی آن والا آیا ہے تے عام نہیں آیا اے تے خاصا نہ خاص آیا ہے اے دودھ نال برتن بھرے ہوئے کون آیا ہے اس بی بی نے میرے نبی دے حسن دا نقشہ کھچیا ہے پہلے میں عبارت پڑھنا وا قسم خدا دی کر کے آنا بی بی پتہ نہیں کتھوں لفظ لے کے آئی ہے کہ لفظاں دے نال ترجمہ کرنا ممکن ہی نہیں ہے ایک دو لفظاں دا ترجمہ کراں گا حیران ہو جائے گا بی بی کی آخری رأیت رجلا ظاہر الغضاء ابلج الوجه حسن الخلق لم تعبه سجلا ولم تضر به سعلا وسيم قسيم وفي عينه داعج وفي اشفاره واطف وفي عنقه سطع وفي لحيته كثاثة الزج أخرا إن صمت فعليه الوقار وإن تكلم سماه فعلاه البهاء أجمل الناس أبهاه من بعيد وأحسنه أجمله من قريب حلو المنطق فاسألا لا نزر ولا حجر كان منطقه خرزات نزم يتحدرن ربعة لا تشنأه من طول ولا تقتحمه عين من قصر غصن بين غصنين فهو أنذر الثلاثة منظرا وأحسنهم قدرا له رفقاء يحفون به إن قال سمعوا لقوله وإن أمر تبادروا إلى أمره محفوظ محشود لا عابس ولا ملفد کوئی تجھ سا ہوا ہے
تکبیر، نعرہ رسالت، نعرہ تحقیق، نعرہ غوثیہ۔ استاد محترم حضرت علامہ مولانا مفتی محمد فضل احمد چشتی صاحب، حضور قبلہ خواجہ محمد شفیع لاجپال، حضرت علامہ مولانا مفتی محمد نور احمد چشتی صاحب۔ سجنا توجہ ہے ذرا ذوق مولانا سبحان اللہ۔ اگلی گل تے میں بات دے اندر کرنا وا، یہاں فقیر دا نام جو آیا تے ایتھے گل کر جاواں، کئی بک بک کردے نے، کئی بھونکدے نے، کئی زباناں کھولدے نے، آکھدے نے یار چشتی بابے چشتی دا نام تے گالاں دے نال مشہور ہے، اے بڑیاں گالاں کردے دنیا دے اندر نام نو اگر شہرت ہے تے گالاں دے نال ہے۔ میں آکھیا نا جدوں تصویر قلم دشمن دے ہاتھ دے اندر ہوے جویں دی چاہے تصویر بناوے، نا قسم خدا دی دنیا جان دی ہے وہ جدوں کوئی درویش ہاں پھٹے پرانے کپڑیاں تے فخر کردیا ہویا روڑی تے چڑھ کے گد دے اندر ہاتھ پا کے رب رسول دا نام اٹھانا ہوئے گا، کائنات دے کسے مولوی ول دھیان نہیں جانا، دنیا نے اکھاں بند کر کے آخر کسے بابے چشتی دا منن والا ہوئے گا۔ توجہ نہیں فرمائی نے ذرا ذوق بولو نا سبحان اللہ۔ وسجنا جس ماحول دے اندر جس زمانے دے اندر جنہ حالات دے اندر ادب دے ٹھیکیداراں نوں نبی دے نام دے ادب دا پتہ نہ ہوئے، اللہ دے نام دی تعلیم دا پتہ نہ ہوئے، رب دا نام رلدا روڑیاں تے ہوئے، مولا دا قرآن رلدا روڑیاں تے ہوئے، جس دور دے اندر بے ادبی دی فرمان ہوئے وہ دنیا نوں اے رب رسول دا نام بھولیا ہوئے، انہاں نوں اپنی جُتی دی پرواہ ہے، انہاں نوں اپنے کپڑیاں دی پرواہ ہے، پر اپنے رب رسول دے نام دی تعلیم دی پرواہ نہیں۔ اور کیڑا بابا ہے وہ جنہیں دنیا نو سبق سکھایا ہے کپڑے نال رشتہ نہیں، اور کپڑے رول جاندے نے قبراں وچ فنا ہو جاندے نے، اگر عزت لبنی ہے آ رب دے رسول دے نام دا ادب کر دیا رول جا، رب تیرے نام نو دوواں جہاناں دے اندر رنگ لا دے گا۔ توجہ ہے سجنا ذرا ذوق بولو نا سبحان اللہ۔ بابے چشتی نو دنیا کس نال جاندی ہے، بابے چشتی دی نشانی کیا ہے، علامت کیا ہے؟ وہ سجنا جس ماحول دے اندر بڑے بڑے مولوی ہون ٹی ویاں تے بیٹھ کے غیر رنا نال گپا مار دے ہون، انہاں نے ادھا سر کجیا یا پورا ننگائے، انہاں نال ہس کے گلاں کرن گپا مارن، آخر اسا اسلام پہ بیان کرنے وہ جتھے مولویاں دے گھراں دے پردے نہ ہون، پیراں دے گھراں دے پردے نہ ہون، مولوی ہیں انہاں دیاں کالجاں بازاراں دے اندر رلدیاں ہون، پیر ہیں انگلینڈ دے اندر بازاراں دے اندر رلدیاں ہون، اس دور دے اندر اگر مجبوری نال جبدی بچی بھی باہر آئی ہے، اگر اتے برقع کرایا ہویا ہے، دنیا میں کیا آخنا ہے یہ تے کسے خواجہ شفیع لاجپال دا منن والا ہوگا۔ توجہ ہے ذرا ذوق نال بولو نا سبحان اللہ۔ آؤ ہن میں جڑی عبارت پڑھی سی اوندا میں ترجمہ پورا کر ہی نہیں سکدا، بی بی نے پتہ نہیں لفظ کتھوں لے آندے نے، میں دو لفظاں دا ترجمہ کرنا، دو لفظاں دا ترجمہ کرنا ایمان زیادہ ہوئے گا۔ توجہ ہے سجنا ذرا ذوق نال بولو نا سبحان اللہ۔ اے میں جڑی بی بی دی لمبی ساری عبارت پڑھی ہے جس دے اندر انہیں میرے مدنی تاجدار دے سراپا حسن شریف دا نقشہ بیان فرمایا ہے، ان دے اندر انہیں دو لفظ بولے نے، وسیم قسیم، انہوں پتا ہے اے دو لفظ نے، انہاں دا ترجمہ اگر میں لفظہ نال کراتے نہیں ہو سکتا، دسنا کہ وسیم کنو آخدے نے، یہ دروے کئیاں دا حسن انجدہ ہونا ہے، بندے نے ایک بارا پھر بھی آنکھ نال ویکھیا دل لٹی جاندہ ہے، دل بڑا مائل ہو جاندہ ہے، دوجی بارا ویکھیا تیجی بارا چوتھی بارا کشش نہیں رہ جاندی، یا اگلے یاریاں لالین اٹھنا بیٹھنا ہو جاوے، اگلے دا اخلاق کردار ویکھے بندہ نہیں یار میں تے کچھ ہور سمجھا دی ہے بڑا سونا پر اخلاق سونا نہیں، یاری دیا گلاں مٹھیاں نہیں،
جو پہلی بارا ویکھیا سی حسن او نہیں رہندا پہلی بارا ویکھیا سی کشش او نہیں رہندی اور سجنا وسیم کنو آکھدے نے پہلی بارا ویکھو دل لٹیا جائے دوجی بارا ویکھو پیاس ود جائے تیجی بارا ویکھو اندر آگ لگ جائے بار بار ویکھو او صدیق واگو ہر شے قربان کر جائے رب نے کائنات وچ وسیم کوئی نہیں بنایا سوائے اپنے یار دی ذات دے توجہ ہے سجنوں ذرا ذوق نال بولو نا سبحان اللہ سجنوں ایک وسیم دا معنی کیتا ہے قسیم دا معنی کیا ہے سین یا میم قسیم دا معنی کیا ہوندا ہے وہ سونے دنیا دے اندر بڑے بڑے سونے نے آکھدے نے یارو دی اکھ بڑی سونی ہے کیا مطلب اکھ جنی سونی ہے رخسار اوڈے سونے نہیں یار فلانے دے رخسار بڑے سونے کیا مطلب لب دے سونے نہیں یار فلانے دی پیشانی بڑی سونی ہے وال اوڈے سونے نہیں قسیم کنو آکھدے نے وہ جنوں جندہ جو ویکھو چاہے لب ویکھو چاہے نک ویکھو چاہے رخسار ویکھو چاہے پیشانی ویکھو چاہے بال ویکھو چاہے انگلا ویکھو چاہے پیرا دی انگلا چاہے اڈی ویکھو دنیا نو کہنا پوے کوئی تجھ سا ہوا ہے نہ ہوگا شاہ میں نہیں میرے نہ رل کے پڑھ لے کوئی تجھ سا ہوا ہے نہ ہوگا شاہ رب سونے جڑے پچھلے بیٹھے نے انہاں نوں بھی بولن دی توفیق دے کوئی تجھ سا ہوا ہے بڑی پکی مٹی دیو بڑی پکی مٹی دے کوئی تجھ سا ہوا ہے نہ ہوگا شاہ کوئی تجھ سا ہوا ہے شاہ کوئی تجھ سا ہوا ہے نہ ہوگا شاہ تیرے خالق حسن اور تیرے خالق حسن میں ایک نقطہ بیان کرنا ہونا گل میدان چاہیے تو کر جانا رب العالمین نے آدھے یار دا نائی بڑا مٹھا بنایا ہے یار دا نائی بڑا مٹھا بنایا ہے تو ساکھو گے دلیل کیا ہے فقیر دلیل دین دے ادھر ویکھو بندہ مٹھی شے کھاوے لب لبنال جڑ دے نے چینی کھاؤ شہد کھاؤ جلیبیاں کھاؤ لب لبنال جڑ دے نے ایک بار لفظ محمد بولو بولو دے ہوئی لفظ محمد بولیا ایک بار لب نہیں لب دو بار لبنال جڑ دے نے مٹھا جو ہو ایک میں نو کہن لگیا آندہ ہے سنیو تھاڑا طریقہ بھی بڑا غلط ہے میں کیا کی ویکھی آندہ ہے کہ تسان نبی دا نا چم دے رب دا نا نہیں چم دے نبی دا نا چم دے رب دا نا نہیں چم دے تانو چاہیدہ ہے یا رب دا نا بھی چمو یا نبی دا نا بھی نا چمو تسان رب دا نا جے نہیں چم دے پھر نبی دا نا بھی نا چمو اگر نبی دا نا چم دے ہو پھر رب دا نا بھی چمو یہ کیا ہوا کہ نبی دا نا چمو رب دا نا چمو میں آکھیا جھلیا یہ درویخ میں راہ سمجھانا لفظ اللہ بولو تو صحیح لفظ اللہ لب لبنال جڑے نہیں جدا ہوئے نے لفظ محمد بولو لفظ محمد بولیا لب لبنال دو بارا جڑے نے رب نے دسیا ہے سانو یار دے نانا لے نہ پیارے اسا دے نا دا چمنا یار دے نا چراہ چھوڑیا ہے نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ رسالت نعرہ رسالت توجہ ہے میں
سفر ڈھیر سارا کرنا ہے گلاں دا سفر ڈھیر سارا کرنا ہے ذرا ذوق نال بولو نا سبحان اللہ اگلی جڑی گل کر لگیا وا اے بھی بڑی سوادی گل ہے ایمان تازہ ہوئے گا ذرا پیار نال بولو نا سبحان اللہ سجنا اپنے مدنی تاجدار دے حسن دا تھوڑا جا نقشہ پہ بیان کرنا تاکہ اے جڑیاں گندیاں مندیاں خلیص تصویراں دل سے جمع بیٹھے اے دماغ تو ہٹل او حسن مصطفیٰ او جڑا ازلی حسن ہے رب دے حسن دا شاہکار ہے اللہ دے حسن دا مظہر ہے مولا دے حسن دا جلوہ کامل ہے اس حسن دے نال دل لگے او دل جڑ جائے تاکہ ساڑیاں بیکار زندگیاں میں کسے کم لگ جائیں یہ درویخ مکے دے کافر اکٹھے ہو کے توجہ مکے دے کافر اکٹھے ہو کے بیٹھے نے انج سمجھو جویں قبلہ جی پنجاب اسمبلی لگ گئی وہ جننے ایم این اے ایم پی اے مکے دی حیثل سارے جمع ہو کے بہ گئے ہن مشورہ کیا پہ ہوندا ہے میٹنگ کیا پہ ہوندی ہے ابو جہل جڑا دے آپ کو بڑا عقل والا سمجھ دے کھڑا ہو پیا ایتھے گل کر جا حضور میری گل سنیا جے ابو جہل میرے نبی نے کعبۃ اللہ شریف دا غلاف پکڑ کے اکھاں وچ اتھرو بگا کے دعا کیتی سی ربا اللہم اعز الاسلام بعمر ابن الخطاب او بعمر ابن حشام یا اللہ یہ اگر اسلام نو عزت دینا چاہنا ہے یا عمر نو اسلام دی دولت دے یا ابو جہل عمر ابن حشام نو کلمے دی توفیق دے دو بندیاں دا نام میں تیرے دربار وچ پیش کیتا ہے جیڑا انہاں وچوں چنگا لگدا ہے جیڑا تینوں چنگا لگدا ہے جیڑا تینوں چنگا لگدا ہے اونوں اسلام دی دولت دے فاروق اعظم مسلمان ہوئے پتہ لگیا فاروق اعظم نو پسند کرنے والا میرا مولا ہے اگر جے کوئی کتا نہ پسند کرے تے میرے عمر دی شان نو فرق نہیں پیندا کیوں پسند خدا کر گیا ہے خدا دا مصطفیٰ کر گیا ہے کیا بات سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ توجہ ہے سجنوں ذرا ذوق نال بولو نا سبحان اللہ ابو جہل آخر وہ کچھ کرو مگر نہ ساڑیاں سرداریاں گئیاں سانو کسی نے سلام نہیں کرنا سانو کسی نے مننا نہیں ساڑیاں چدراہٹا ختم ہو جانگیاں پٹھے دماغ دا جو ایسی آخر محمد پاک دا غلام بنا گا میری عزت مک جائے گی مگر نہ دنیا جان دیئے فاروق اعظم جرا پانچ اٹھ سمالت ہوگا نہیں سی ادھی دنیا ہوتے بادشاہیاں میرے محمد دی غلامی نال کیتیاں نے اور سجنہ ادھر ویخ آخدہ کچھ کرو مگر نہ سانیاں شاہیاں گئیاں ابو لہب بھی بیٹھا ہے ابو لہب دا بیٹا بھی بیٹھا ہے عتبہ بھی بیٹھا ہے شعبہ بھی بیٹھا ہے جنہیں ولید ابن مغیرہ جنہیں بھی آئے تھے سارے بیٹھے ہوئے ہیں ابو لہب دا پتر کھڑا ہویا آندہ ہے چاچا میں ایک مشورہ پیش کرنا اگر میری گال مان لگو تے پھر ساڑا مقصد پورا ہو جائے گا محمد پاک دی گل محمد پاک کیوں من دے نہیں دل محمد دی گل کسی نے مننا ہی نہیں ابو جہل آخر ہے کی آخر ہے اور پترا کی آخر ہے بھونک آخر چاچا ایج کرنے گلی محلے دن اعلان کروا دینے ماد اللہ محمد جھوٹا ہے ماد اللہ محمد جھوٹا ہے اور جدو دنیا نے ماد اللہ جھوٹا سمجھنا ہے کوئی گل نہیں سنے گا کلمہ کیویں پڑھے گا وہ جدو ابو جہل نے سنیا نفرت نال ویکھیا تے بہ جا چاچا میں کوئی گل غلط کیتی ہے آندا بکواس نہ کر کس منہ نال آکھاں گے جھوٹا ہے آخ بھی دئیے جنوں کل تک صادق و امین آکھیا ہے اگر آخ بھی دئیے جھوٹا ہے اور سوچ دے صحیح جڑا ویکھے گا کیویں منے گا جھوٹا ہے
करवाई ने जरा दौखल मौलाना सुभान अल्लाह उन्हें बिठा दिता बारी आइए अबू लहब दी आखदा है फिरावा मेरे पुत्र दी गल उत्ते तू नहीं मनिया हाँ मेरी गल सुन मैं मशवरा देना वा उन्होंने मन्नी हतमी फैसला है आखिरी फैसला है अबू लहब अपनी कुर्सी से खड़ा होया इधर वे एक पंजाब असम्बली दा स्पीकर है अबू जहल अबू लहब इधर वे खड़ा होया आंदा है फिरावा इंज करने है कोई बंदा तैयार करने है कोई बंदा तैयार करने आए जरा तलवार लवे तलवार ते जहर दी पान लावे ला के जावे ते मुहम्मद दा सिर ले माद अल्लाह मुहम्मद दा सिर लेके आवे और जो मुहम्मद ही नहीं रहेंगे फिर इस्लाम किवें फैलेगा जो कायद ही नहीं होएगा फिर अगे सिलसिला किवें चलेगा अबू जहल ने जो सुनिया अपनी पगड़ी नु जरा हिला के आखदा है वीरा गल तेरी बड़ी जबरदस्त 16 ने है पर एक बड़ी बड़ी मजबूरी है वो आखदा है केड़ी मजबूरी अबू जहल सिर नीवा पा के आखदा है यार सोचिए ते सही जेड़ा बंदा घल्लांगे वो जेड़ा जाएगा क्या वो वापस भी आएगा अबू लहब आखदा तू मेरी गल नहीं समझे मैं आख्या है जिदा बंदा तैयार करने है जेड़ा बुद्धा नाल इश्क रखदा है तलवार ते जहर दी पान लगी होए जाए मुहम्मद दा सिर लेके आए माद अल्लाह अबू जहल गुस्से नाल अपनी कुर्सी ते खलो के आखदा है अबू लहब किवें दी गल पे करना है सोचते सही उमर किन्ने दावे करदा सी हुणे सिर लेके आया और फूड़ियां दा के बैठे हुए सिर दे बैठा है सिर लेके नहीं आया दुश्मनी अपनी था थे अदावत अपनी था थे मुहम्मद दी अखां दे अंदर पता नहीं कमाल केड़ा वो जेड़ा जाएगा आखिरकार इंसान ही होएगा मैं ते मुट्ठी दे अंदर कंकरियां लेके गया उन्हें भी मुहम्मद नु वेख के कलमा पढ़ना शुरू कर दिता है हाँ ओ खजिया ओ सुकिया खजूरा उगा जानदा ओ सुकिया खजूरा उगा जानदा ओ अनबोले आनो बुला ओ अनबोले आनो बुला जानदा है ओ गुंगियां नु गल्ला करा जानदा है पत्थरां नु कलमे पत्थरां नु कलमे पढ़ा जानदा है नाराए तकबीर नाराए रिसालत नाराए तहकीक नाराए गौसिया उलमाए अहले सुन्नत मुफ्ती अरबो अजब पासबान इस्लाम इमामुल गैरत साडे सीनिया ते सिरादी साईं और जान मुफ्ती मोहम्मद फजले अहमद चिश्ती साहब तवज्जो है जरा ज़ौक़ नाल बोलो ना सुभान अल्लाह इन्ना तकन ते मैं बयान किया हुस्ने सूरत नु हुन थोड़ा जे हुस्ने सीरत वाले पासे आना तवज्जो है जरा ज़ौक़ नाल हाय सुभान अल्लाह हाय इधर वेख रब ने आदा महबूब जो बनाया अदावां ऐसी वखरियां दित्तियां ने दुनिया वेखे ते ठर के आखे लुट गया वो जिसने भी मोहम्मद की अदा देखी आखरा पे दुनिया नो जदों दुनिया उत्ते क़यामत बर्पा होनी है ना हर पासे हलचल पै जानी है नफसा नफसी पै जानी है और पता है एक क़यामत वाले दिहार किबला ऐसा वेला भी आना है कि क़यामत उत्ते क़यामत आ जानी है वो क़यामत नफसा नफसी करेगी क़यामत बर्पा होनी है दुनिया नफसा नफसी करनी है वो एक वेला ऐसा भी आना है कि जिदों क़यामत नू नफसा नफसी पई ते क़यामत बर्पा होनी है ये केड़ा वेला होएगा हर नजर का पुठे की महशर के दिल खौफ से हर एक कलेजा दहल जाएगा और कर काली कमली और कर काली कमली वो आ जाएंगे सारे महशर का नक्शा बदल जाएगा
یار دی اداواں تکنیاں نے نا جدو قیامت نے قسم خدا دی کر کے نا قیامت بھی قیامت برپا ہو جائے قیامت جدو ٹھاٹھنا دل تہلا دے گی دلانو تڑپا دے گی اس حالت دے اندر ایک ایسا ویلا بھی آنا ہے جس وقت قیامت دیاں چیخاں نکل جائیں قیامت آپ نفسا نفسی کر دی ہوئے گی قیامت آپ دہل کے نسلی ہوئے گی کدوں جس وقت یار نے اداواں وخان دیا ہویا آدھے مکھڑے نو بے نقاب فرما چھوڑا میں نے وقت دے اس نے یوسف جدو بی بیا نے تکیا وقتانا ایدیا ہن وقلنا حاشا للہ ما هذا بشرا قسم خدا دی میں نے وقت دے جدو قیامت نے حسن مصطفیٰ نو تکنا ہے حسن مصطفیٰ نو تکنا ہے اگر ان دا وجود ہوندہ انہیں آدھے پورے وجود دا قیمہ کر کے رکھ حسن رب نے اج دیتا ہے اداواں ہے اداواں دنیا عیب لبھن دی کوشش کرے قسم خدا دی کر کے آنا اننے ہو سکتے نے اور محمد دی ذات نے رب نے بھی ہے کہنا کہ نہیں آج کل تے کئی مولوی ہوئے نے انہاں دی بڑیاں دوڑیاں لمبا چوڑا انہاں دے حساب کتاب دو تے بڑے عیب لب لیندے او قبلہ جی مینوں گل یاد پئی آندی آج کل نا کئی نو بڑا چاہ چڑھیا ہوندا ہے اساں تے بڑا قرآن حدیث جاننے اقلاں انہاں دی پٹھیاں جی ہاں دماغ تے سمجھا انہاں دی پٹھیاں انہاں نو قرآن سمجھان واسطے قبلہ جویں جناب نے فرماندے انہوں نے سمجھانا بہت مشکل ہوندا انہوں نے سمجھان دا ایک طریقہ مولا روم نے لکھے جی ارشاد فرماندے نے بھی ایک بندہ سی باغ وچ وڑیا تے چڑھ گیا بوٹے اوتے تے امب توڑ توڑ کے کھا دیا جی چلو جڑا باغ دا مالی سی وہ آ گیا انہیں گیٹک چوس کے دڑال کر کے اندر سیر چ ماری چپ ہے چور ہے تو خبردار بولی نہ تو قرآن نہیں پڑھیا اللہ دے حکم تو بغیر تے پتہ بھی نہیں ہلدا تے میں 2 من دی لاش اللہ دے حکم تو بغیر ایویں ہی درخت تے چڑھ اچھا ایندا مطلب تساں شیخ القرآن ہوندے ہو ٹھیک ہے تانوں سمجھا لینا شیخ القرآن صاحب تانوں سمجھا لینا انہیں لات تو پھڑیا پھڑ کے کوکا کے جدو تھلے سٹیا نا انہوں دا 1 لیٹر ہے سی 2 کلو دا چنگا تکڑا انہیں جدو رکھ کے سیر چ دڑال دیتا نا مولوی صاحب تھلو شیخ القرآن چیخن تھلو شیخ آیا میں گیا وہ آدھا چپ کر خدا دا خوف کر کیوں رونا ہے کیوں شور پانا ہے پتہ جدو رب دے حکم تو بغیر نہیں ہلدا تو 2 کلو دا چھتر ایک بھی رب دے حکم تو بغیر پہ آدھا جی میں نے ہون سمجھ آ گئی ہے ہون میں قرآن پٹھا نہیں سمجھا انہوں نے عیب کیویں دستا ہے کئیوں نو عیب دس پیندا جی ہویا انج عید دا چن کیونکہ عید دا چن لوگ شوق نال ویندے نے نا ماں رمضان دا چن نہیں ویکھدے عید دا چن بڑے شوق نال ویندے نے او بیبیاں وی چڑھیاں ہوئے تے بندے وی چڑھے ہوئے تے ایک بی بی سی وہ اپنے بچے نو دھو رہی سی اونے پخانہ کیتا او دھو رہی سی دھوندیاں شور پے گیا چن نظر آ گیا جدوں شور پیا نا تے بی بی نے جلدی نہ اللہ وات پوری طرح صاف نہ کیتے پخانہ میں تھوڑا جے لگیا ہویا سی تو تے چڑھ کے تے آ کے بیبیاں دی جویں عادت ہوندی اونے انگل لا کے تے رکھ لی نالے کتھے چن او آلے چن تے چڑھے مگر بہت بڑی پی بہت بڑی پی آندی بی بی کسی نے آکھا او نہیں کمینیے ہووے چن تے آوے بو لیکن یہ بہت بڑی پی آمدی ہے میں کہا او کمینی چن ہوئے بو کی تک بندہ ہے وہ چن چ بو نہیں اے تیری انگلی نال گند لگیا ہو وہ سونیا ہوئے چن آوے بو ہو نہیں سکدا ہوئے محمد تے ہوئے عیب ہو اے آدھے تیرے نو گستاخی دا گند لگیا ہویا ہے ہن یار دی ادا دی ایک دی گل سناواں ان دے وچ بھی بڑا سبق ہے میں اگے بھی کئی مرتبہ پتہ نہیں تے سنائی ہے یہ نہیں سنائی مگر اپنی تھاں ٹکانے دی بڑی آ رہی ہے وہ میں تانوں سنانا ایمان تازہ ہوے گا اگلے نے تساں نہیں بولنا بالکل نہیں بولنا جڑے ساڈے پچھلے بیلی بیٹھے نے ذرا باواں کڈ کے اونچی آواز نال بولو سبحان اللہ میں ایک گل قبلہ یاد پئی آندی ہے تے خیر جوڑ نہیں جوڑنا
ایک بندہ سی تے او نا ایویں کٹھیاں وچھیاں دا کاروبار کردا سی لنگدیاں ٹپدیاں نا ایک پنڈ چ لنگیا نیک آدمی سی انہاں کہ چلو یار تے نماز ہی پڑھ لینا انہاں کٹھے بچے باہر بننے اندر نماز پڑھن واسطے گیا نماز پڑھی اگے ٹریا کو 5-6 کلومیٹر یا میل سفر کیتا نا جیب وچ ہاتھ ماریا بٹوا غائب اوہو لگدا اس سے مسیتے ڈگ پیا پر کنے چھڑنے وچ تے 1000 روپیہ کنے چھڑنے ایویں پیچھے مڑاں گا سفر کھوٹا کراں گا چل لگے ٹر بولیا اللہ تعالی رو رزق دے گا او کہ ٹریا کٹے بچے ویچ کے جدوں پیچھے مڑیا نا اس مسجد دے کول لنگیا انہاں کہ یار اگے بھی ایتھے نماز پڑھی سی چلو ہن ذرا پیسے سنبھال کے اپنے کول دھیان نہ رکھاں گا تے ایتھے مڑ دوبارہ نماز پڑھ لینے یادگار ہی سی جدوں نے بسم اللہ شریف پڑھ کے کنڈا کھولیا تے اندر داخل ہویا نا ہیں او بٹوا تے کیا ہویا ہے پیسے کس نے کی چھڈے انہوں نے او فو سارے دے سارے پیسے او واہ بھائی واہ کمال ہو گئی باہر نکلیا ڈیرے سے گیا مولوی صاحب کتھے نے آ گئے چودھری صاحب کتھے نے آ گئے او جی مبارک ہوئے اوے تہاڈا پنڈ ایڈا چنگا ایڈے اعلی لوگ ایڈے چنگے لوگ ہویا کی آخدا گل ہے میں تہاڈے پنڈ چ لنگدیاں نماز پڑھی سی میرا بٹوا ڈگ پیا سی تے بٹوا ایتھے وچ 1000 روپیہ سی پورا مہینہ لنگ گیا میں دوبارہ اوہی بٹوا چکیا تے وچ 1000 روپیہ پیا ہے ایڈے امانتدار لوگ کسی نے ہاتھ تک نہیں لایا ایڈے چنگے لوگ ابو ہسی جان مولوی صاحب بھی ہسی جان چودھری صاحب بھی ہسی جان ہستے کیوں جو کہ گل ہے گل تیری بھی ٹھیک ہے تے جھوٹی ایسا بھی نہیں ہے گل یہ ہے بٹوا تے تاں کوئی چکدا جدوں کوئی مسیتے وڑدا جدوں کوئی مسیتے ہی نہیں وڑیا پھر بٹوا گیا جی ہاں نہیں سمجھ لگی نہیں ذرا ذوق نال ہلو جلو نہ بولو نا سبحان اللہ ذرا پیار نال بولو نا سبحان اللہ وہ سنو ہن میں جڑی گل سنانی سور توڑ کے تانوں سنانا اس نو ذرا ذہن نشین کرے جے گل بڑی اعلی نتیجہ بڑا زبردست ہے ذرا پیار نال بولو نا سبحان اللہ ادھر دیکھو توجہ سیرت حلبیہ سیرت پاک دی کتاب ہے ہائے ہائے ایک گل کرا مسلمانوں دکھ نہ جس جڑا کلمہ پڑھے آکھے میں محمد مصطفیٰ دا غلام ہاں اودے کول فلماں دی سٹوریاں سنو تے پورا دن سناوے محمد پاک دی سیرت دا ایک باب بھی یاد نہ ہوئے ہیں اونوں اے بھی پتہ نہ ہوئے کہ میرا نبی کنا عرصہ مکے چ رہیا تے کنا عرصہ مدینے چ رہیا ہے کدوں پیدا ہویا تے کدوں معراج تے گیا تے کس طریقے وہ آپ دا وصال ہویا ہے پھر ڈب کے مر جانا چاہیے او سونا او جڑے کنجراں دے وارث ہوندے انہاں نوں کنجراں دی تاریخ یاد ہوندی ہے اور جڑے میرے محمد مصطفیٰ دے وارث ہون اعلی حضرت بریلوی وانگو او بھاویں فوت بھی ہوندے ہون کائنات دی ہر شے بھول جاندی ہے پر محمد دی عظمت دی ہر دلیل یاد ہے ہر گل یاد واہ قبلہ ایک عرض کراں ساڈا حال پتہ ہی کیا بن گیا ہے ساڈا حال میں جناب برن ایک مثال دے کے پھر وہ گل سنانا تہاڈی اگر توجہ ہوے تے ذرا پیار نال بولو نا سبحان اللہ توجہ سنو توجہ بزرگ فرماندے نے ایک لوہار سی لوہار ان ایک کتا پالیا ہویا سی کتا پالیا ہویا سارا دن لوہارا کام کرنا کتا دی مستی ستا پہ لمی تھا مجال ہے دی ماڑی جی اکھ پٹی جے لمی تان کے ستا جو ہی روٹی کھان دی ماری ہیں فوراں اٹھ بیٹھ بڑا کمال نکل لے یار عجیب کتا ہے جس وقت کھان پین دی واری آندی دی اکھ کھل جاندی تے جس وقت ودان چلانا تے تھوڑے کھڑکانا رتی برابر بھی کدی دی اکھ کھلی ہے انہیں آکھا ایک دن ازما کے ویکھنے ہیں انہیں انج کتا چنگا تھوڑا چلایا بھی خیر کر دیتے کھلو کے وہ دلال دلال دنیا کے بس چکارا دکان لائی جانا ساڑھے دکان پہ پاڑ دینے پر مجال کتے نے ماڑا جے کوارا جاگو میٹی بھی کی تھی ہو ستا رہا پر جو ہی روٹی آئی ہے نا روٹی آئی تے انہیں پونا کھولیا تیان نہ روٹی دی برکی توڑی کہ برکی دی ٹوٹن دی پھر موچ پاؤں گا تے چبار دی آواز بھی نہ جائے انہیں موچ پائی نا ماڑا جو جدو چوار دی آواز اٹھی نا کتا فوراں بازار ہو سیر چھنڈنا ہوئے اٹھ کے بہ گیا آدھا کتیا میں نے تیری سمجھ نہیں لگی پتہ نہیں تیرے فون کھڑے پسو آ جاتا ہے میں نو سمجھ کوئی نہیں پتہ نہیں تیرے فون کھڑے پسو آ جاتا ہے میں تھوڑا کھڑکایا اخیر کر دی پر تیری آنکھ نہیں کھلی جو ہی روٹی دی چوار دی ماری یہ آواز نے تیرے اٹھا دیتا ہے تو ہے مثال سمجھائی سنائی ایک گل سمجھان واسطے سونے ہاں تیرا میرا حال بھی اس کتے وانگو بن گئے
تیرا کتا لکھ ودھان چلن نہ اٹھے نہ بیدار ہوئے نہ آنکھ کھلے نہ دے سستی تے نیند دور ہوئے چوہی روٹی دی گل آئے فوراً بیدار ہو جائے لکھ اللہ رسول دیا گستاخیاں دے ودھان چلن اور میں پوچھ رہا تو کسی نو رومال دیویں بطور تحفہ دے اگلے دہار اور ریڑی دوتے رکھ اتے انہیں امرود تے کیلے سجائے ہون تو ایک بار لنگ کے آویں گا تینو برکی کھانا چنگا نہیں لگے گا انہیں آخنا یار انہیں میرے تحفے دی قدر کیتی ہے میں دا قیمتی تحفہ دیتا ہے تے انہیں ایک ندی آلی تھا دے رکھے ہے جھلیا سوچ دے صحیح کہ رب نے دنیا نو آدھا محبوب دیتا ہے آدھے محبوب دا عزت اللہ نہ دیتا ہے تے رلدہ ہوئے روڑیاں تے دس رب رو کنا غضب آندہ ہوئے گا رب رو کنا جلال آندہ ہوئے گا کہ اس قوم نے میرے یار دے نا دی کی قدر کی تھی اور رولے گی نہیں تھی اور کیا ہے اور ذلت دا نشان بن جاندی ہے اور جڑی قوم اپنی عزت بچا رب رسول دے نام دی عزت رول دیئے عزت اسے قوم نے پانی ہے جنہیں مولا حسین وانگو ہر شہ رب دے نا تو قربان کیا بات نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ تحقیق نعرہ غوثیہ علماء اہل سنت توجہ ہے ذرا ذوق نال بولو نا سبحان اللہ سامی اسے کتے والا حال بن گیا ساڈا یار سانو کھان پین دیاں چھوٹیاں چھوٹیاں گلاں تے بڑے بڑے چیتے آ جاندے نے مارا جی آدھے آپ 60 بچے ساڑی اکھ کھول جاندی ہے رب رسول دیاں او ادھر ویخ کیڑیاں گستاخیاں دے ودھان نہیں چل دے یارا 100 روپیہ گم ہو جاوے اور تیری دیتی ہوئی شاید ہی کوئی قدر نہ کرے کسی نے تو انگوٹھی دے میں اگلے دن ویکھے روڑی دی پئی ہوئے تینوں رات نو نیندر نہ آوے یاروں نے کی قدر کیتی ہے اللہ رسول دا نہ روڑی تے رولدا ہوئے تو سوکھ دی نیندر سو جاوے پھر میں ہی اکھاں گا سی تو اسے کتے نال وے گئے سنو سیرت حلبیہ دی گل ہے جس قوم نو کھلاڑیاں دے نا یاد ہون کھلاڑیاں دے نا یاد ہون پر انہاں نے محمد پاک دے 10 یار جنہاں نے میرے نبی نے کٹھیاں جنت دی بشارت دیتی ڈب کے نہیں مر جاندے تھے اور کیا ہے سونےو ہائے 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 اور جنہ دے سامنے زندگی گزارن دے نقشے قدرہ دے ہون تے فلمہ ہون تے فلمہ وے کے اپنی زندگی نے ترتیب دین کے انج زندگی گزاری جاندی ہے وے انہاں دی زندگی کتیاں نالوں بھیڑی نہ ہوئے تے اور کیا ہوئے اور جنہ دی زندگیاں تے فرشتے رشک کر دے نے انہاں دے سامنے نمونہ کنجرہ دا نہیں ہوندا میرے محمد مصطفیٰ دی پاک سیرت دا حضور پاک سرکار مدینہ مکہ شریف ہے آپ سرکار جا رہے ہیں سنو ایک صحابی رسول حالے کلمہ کوئی نہیں پڑھے انہوں نے نام سی حضرت خوات بن جبیر کی نام ہے بولو نام یاد کر لو کسو کہ نام یاد کر لو کی حضرت خوات بن جبیر تھوڑا جا گیا جی حضرت خوات بن جبیر ڈاکٹر صاحب کی بلا تھوڑی جی مووی سیدھی فرمایا جی ٹھیک ہے بس وہ تھوڑا جتن وگاہ کر رہے ہیں توجہ ہے ذرا پیار نال بولو سبحان اللہ سارا دن اپنے مصروفیت ہوندی تھکے ہوندے نے پھر تھاں تے آپ نے پہنچنا بھی ہوندا ہے اللہ تعالی انہاں نوں کار خیر دے اندر مزید بڑھ کے کام کرنے دی توفیق کار خیر دے اندر کام کرنے دی توفیق نصیب فرمائے توجہ سنو ہویا کیا جدوں حضرت خوات بن جبیر حالے کلمہ نہیں سی پڑھیا قبلہ قادری صاحب انہوں نے تک کلمہ نہیں سی پڑھیا آصف صاحب کدھر گئے چلے گئے ٹھیک انہوں نے حالے تک کلمہ نہیں سی پڑھیا جا رہے سن تے سامنے ویکھے عورتاں آ رہی ہیں سن انہاں دے منمونے چہرے دے حسن کشش دل لبھاگی بھاگی اندر ایمان جو نہیں سی نہ آیا اندر ایمان نہیں سی جو ایمان گھر کر جاندا ہے تے پھر کیا حالت دل دی ہوندی میں دسنا ادھر ویکھنا جس وقت بیبیاں نوں ویکھے نا دل لٹیا پٹیا آج دے بھی ہے نا جوان ماڑا جے سرخی دا لارا ویکھ لینا بھاویں بول باندری دے بھی اندر یار کیا بات ہے تے لے لے نکل کیا بات ہے انہوں جدوں نہ ویکھیا نہ تے رہیا نہ گیا انہوں سوچن لگ پے یار کوئی ایسا طریقہ ہے کوئی ایسا دا کوئی فن بھی میرے کول کھلو جان تے کوئی 4 منٹ گلاں کر کے اندر ٹھنڈ پہنچ سوچی پے حالے کافر سن نہ کلمہ نہیں سی پڑھیا ہائے ادھر وے ہر وقت اسے سوچ چ رہنا کہ کسی عزت ہے وہ تو بھی کافر سن یہ بھی کافر سن حالے تو وہ بھی کافر سن میں وہ گل انہاں دی طرف نہیں اشارہ کر رہا گل پہ کرنا اسے سوچ چ رہنا
کسی عزت نو کنج اجاڑنا ہے تے انہوں کیویں گھروں باہر لے آنا ہے کتے تے کمینے ذہن دا کام ہوندہ ہے جدے دل چ ایمان ہوئے وہ اس طرح برباد کرن دی نہیں سوچدا ہمیشہ عزت دی حفاظت کرن دی سوچدا چوکا تے کھلو کے مسلمانہ دی استادیاں بربادیاں دیا داستانا فلانی نہ لینج تعلق جوڑا فلانی نہ لینج فلانی نہ لینج ایک کتے آدھا کام ہوندہ ہے اور زمانے دے خلیص سورا آدھا کام ہوندہ ہے ایسا اسلام دی تاریخ پڑھئے اسلام دی تاریخ جندر اور ایسا اسلام دے عظیم سپوتانو اسلام دی عظیم فرزندانو اسلام دی عظیم شیرانو اس طرح برباد کر دیا نہیں ویکھیا محمد ابن قاسم مانگو ایک عزت دی حفاظت دی خاطر اور علاقیاں نے علاقے فتوحات کر دیا کہ چانا دے نظرانے پیش کر دیا سنو کیا بات ہون او سوچن لگ پہ کہ انہا بیبیاں نو اپنی طرف مائل کی نہیں کرنا ہے یہ تو بیبیاں کولو گزریاں نا بیبیاں آتے نے خیر ہوئے او خیر ہوئے جوانہ خیر ہوئے کی کیوں ٹھنڈے صاحب پہ کرنا اوگو بھی کافرہ سن نا مسلمانہ دیا ہوں دیا تو انہوں نے پتہ ہونا سی فلا تخدانا بالقول تو تے کارج بھی بیٹھی ہوئے تے تینوں غیر نہ لچکدار لہجے نال بولن دا حکم نہیں آیا اجازت دے نہیں واہ جی واہ یہ ہے سبحان اللہ بارو پنڈو آیا میرا اٹھ نس گیا سی اٹھ لے کے آیا سے قادر سے باندھے جو اٹھ لے کے آیا نس گیا ہے نو قابو کرنا ہے تو کو رسا کو نہیں جن دنالوں نے ولا میں پاما تے قابو کرنا پردیسیاں تیرے شہر میں مسافر کی طرح یہ پرانی داستان ہے نا کہ جی گل ہے تو لیا تیلے شیلے جڑے ہیں رسا تیار کر رہے ہیں شکر دا کلمہ پڑھنے بھی چلو ٹھانڈ پہ آئے گئے رسا نہ کوئی اٹھ نہ سیاسی تے نہ کسی رسے دی لوگ ادھر بٹ پہ رہے نے گلاں ہو رہی ہیں وہ تو تسا کتے ہو نا تسا کتے ہو گلاں ہو رہی نا آپس میں گفتگو ہو رہی انی دیر نو گلی وچ کون لگ گیا ہے جڑا قدم رکھے نا تے جڑا ذرہ بھج کے اگے قدماں نو چوم لوے را فرماتا اللہ اقسم بہذا البلد وانت بہذا البلد یار دا قدم چومیا سانو ایڈا سونا لگیا سی تیری بھی قسم اٹھا حضور پاک سرکار لنگے آپ ویکھ کے منڈا رولے وچ پر آپ نے گل نہ کی تھی کیونکہ ہلے تک کلمہ جو نہیں سی پڑھا اگے لنگے تو اگے ٹرے نے نا توجہ اگے ٹرے کیا دنوں تو بعد انہاں کلمہ پڑھے مسلمان ہو گئے گل سنیا جی کلیجہ باہر آ جاندہ ہے حضور پاک سرکار کول بیٹھے ہوئے آپ نے تو بغلے چلے لیا سبحان اللہ واہ سونیا بغلے چلے لیا آپ نے فرمایا ما فعل ملک شارب آپ نے فرمایا بیلیا وہ پھر تیرے نسے ہوئے اٹھ دا کی بنے آسا اور پی گئے جے گالو جی میں جاٹ رہو دا پیالہ پی فرمایا یار وہ تیرے پھر نسے ہوئے اٹھ دا موڑ کی بنے آسی ندیم صاحب حضور نے فرمایا وہ تیرے موڑ نسے ہوئے اٹھ دا کی بنے آسی اگو جدو ایمان اتریا ہوئے پھر کردار کتنا عظیم ہوندہ ہے غلام اٹھے تڑپ کے پیرے چ گیا ہے انا قیادہ حل اسلام نجپالا اٹھ ادو نسیا سی جدو تیرے دربار دا قیدی نہیں سی بنیا جدو دا کلمہ پڑھیا ہے اسلام نے اس اٹھ نو نتھ با دیتی ہے ہونے کسے غیر محرمہ دی خاطر کلیاں بدارہ وچ رلدہ نظر نہیں آئے گا تیری ظلف نہ قیدی نظر آئے نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ تحقیق نعرہ غوثیہ علماء اہل سنت عید میلاد النبی زندہ باد توجہ ہے سجنوں ذرا اخرى المولونا سبحان اللہ سجنا ادھر ویکھ اے میں جمال صورت دا سیرت دا بیان کیتا ہے آؤ ہن میں کمال والے جان لگیا کہ
دنیا کمال ویکھ کے دل دے دیے یار فلانے دے ہاتھ دے اندر بڑا کمال ہے بڑا ہنر ہے بڑا فن ہے دنیا انگریز نو جو دل دیتی بیٹھی ہے انگریز تے پاگل تے دیوانی ہوئی ہے وہ سجنا ایمان دیتا ہے عزت دیتی ہے غیرت دیتی ہے ہر شے دے بیٹھی ہے وجہ کیا بنی ہے انہاں دا کمال ویکھیا ہے انہاں دے اڑدے جہاز ویکھے نے انہاں دی گڈیاں ویکھیاں نے او صدقے جاواں رب نے آدھے یار دے ہاتھ دے اندر کمال کیا رکھا ہے محمد پاک دی کی گل سناواں میرے نبی دے غلاماں در غلاماں بابا فرید ہوئے انگریز نے ہوا وچ جہاز اڑائے میرے بابے فرید نے اپنی جتی نو جہاز بنا کے اڑا چھڑے ادھر ایک سجنا آپ دے کول جوگی آیا آدھے فریدہ میں تیرے نال مقابلہ کر رہا ہے آپ نے فرمایا تیرے کول کی فن لے آدھے ہوا وچ اڑنا جاننا بڑے نخرے نال ہوا وچ اڑیا میرے بابے فرید نے اپنی جتی نو اشارہ کیتا ہے فرمایا تو ایتھے بیٹھی ہوئی ہے کافر ہوا وچ پہ اڑنا ہے جتی اڑی ہے اودے دھیسے دے اندر دھڑال بجی ہے انہیں زمین پہ لے آتا ہے میرے بابے فرید قدمہ چ بہ گیا آدھا لجپالو میں نو کلمہ پڑھا انگریز دے جہاز دنیا نو کافر پہ کر دینے میرے بابے فرید جتی نے کافر نو کہ مسلمان کیتا ہے آدھا لجپالا اگر ہوا وچ اڑنا کمال ہوندا اے تے تیری جتی بھی پئی اڑنی ہے اڑدی وہاں عظمت محمد دی غلامی دل میں ہے کہ جن نے تیرے اشارے آنا جتی نو جہاز بڑا چھوڑے تو جو ہے سجنوں ذرا ذوق نال بولو نا سبحان اللہ آئے سجنہ ادھر ویکھ دنیا حیران ہوندی ہے آخری یہ ویکھو یارو انگریز نے نیٹ بنائے دنیا وخا چھڈیے میں کیا جھلیا آسمان تو پار دی گل زمین تو تھلے دی گل آندا نہیں انہاں پتہ نہیں میں کیا تینوں پھر محمد پاک تے خدا محمد پاک دے غلام دے دربار تے لے چلا جدوں میرا پیر مہر علی مرزا قادیانی نال مناظرہ کرنا آئے لاہور دے اندر آپ سرکار دے کول انگریز فوج دا ایک افسر آیا ہے آدھے مہر علی پیچھے ٹر جا آپ نے فرمایا کیوں انہیں آکھیا ہے انگریز نے فیصلہ کیتا ہے کہ مہر علی نے اگر مناظرہ کیتا قادیانی نال پہلے انہیں آکھیا ہے کہ انگریز اے قادیانی جڑے ان دی کانڈ تھی انگریز دا ہتھ ہے کہ جنی شاہی دی اندر سورج غروب نہیں ہوتا کدے نہ ٹکر پہ لیندے فرمایا تیرے پتہ نہیں میری کانڈ تے اس مدنی تاجدار دا ہتھ ہے سورج الٹے پاپل پہ چاند اشارے سے ہو چاند وہ جرا اشارے نال سورج توڑ دے ہاں چند توڑ دے سورج پیچھا بڑھا لے دے میری کنڈ تے اس مدنی تاجدار دا ہتھ انہیں آکھیا ہے انگریز نے سوچیا ہے کہ میرے نال اگر مہر علی نے مناظرہ کی تھا اسا انہوں برے صغیر چ نہیں رہن دیاں گے میرے مہر علی نے اٹھا دیکھیا مسکرا پہ آپ نے فرمایا دوبارہ بول آندا ہے انگریز نے آکھے کہ مہر علی نو ایتھے نہیں رہن دینا اگر قادیانی نال مناظرہ کرے گا اسا برے صغیر تو باہر کڈ دیاں گے پیر مہر علی مسکرا کے فرماندے نے یارا لوہے محفوظ تے کچھ ہور لکھیا ہے کہ انگریز گندی کتیاں کو مشل اپنی دوبرج پا کے نس جائے گا مہر علی دا روزہ ایتھے ہی چمکدا رہے گا جو ہے ذرا ذوق نال بولو نا سبحان اللہ ادھر ویکھو توجہ میرا نبی ایتھے گل کرا میرا نبی آخری خطاب
تقریر کر دیا ہویا منبر تے بیٹھ کے جڑی میرے نبی نے آخری تقریر کی تھی بخاری دے اندر 4 تھاواں تے آئی ہے میرا نبی تقریر کر دیا فرماتا ہے واللہ انی لانظر حوزی الان فرمایا میں محمد آج اپنے منبر تے بیٹھ کے 7ویں آسمان پار جڑا میرا حاج ہے انہوں اللہ دی قسم ہے میں اپنی آنکھاں نال ویکھ رہا مولویاں نو سمجھ نہیں آندی آخری نے حضور نو دیوار تو پیچھے دا علم نہیں میرا نبی 7 آسمان پار پہ ویکھدا ہے او جھلیا کیڑی تیری دیوار ہے جڑی 7 آسماناں نالوں بھی موٹی ہوئے گی 7 آسماناں نالوں تھے گل کرنا توجہ تیزی نال مگر عقیدے دی بڑی گل کر لگیا ادھر ویکھنا سجنا رب العالمین جل مجدہ الکریم نے رب العالمین جل مجدہ الکریم نے مدنی تاجدار نو 40 جنتی مرداں دی توجہ 40 جنتی مرداں دی طاقت نصیب فرمائی ہے سنو 40 جنتی مرداں دی ہر ایک جنتی مرد دے کول دنیا دے کامل 100 مرداں دی طاقت ہے 100 مرد کامل دنیا دے ہون ایک جنتی دی طاقت بندی 40 جنتی ہون تے کنی طاقت میرے مدنی تاجدار دی طاقت ہے پتہ لگیا 4000 انسان کامل ہون میرے نبی دی اتنی طاقت ہے ایک انسان کامل دی طاقت کتنی ہے میرا فاروق اعظم منبر تے بیٹھے آپ نے فرمایا یا ساریہ الجبل یا ساریہ الجبل او ساریہ ذرا پہاڑ دا خیال کری حضور کی فرما رہے ہو فرمایا ساریہ کافراں نال جنگ پہ لڑدا ہے محمد پاک دا غلام پچھو دشمن فوج پہاڑ والے پاسوں حملہ کر لگی 1000 میل دور کھلوتا ہے میں تو آواز ماری ہے کہ ذرا سنبھال پہاڑ لو ایک کامل مرد ہوئے 1000 میل دور تو دیکھ سکتے کہ میرے نبی کو 4000 کامل مردہ دی طاقت ہے جا پھیتے لے کے تو دنیا میچ اور تیری دنیا پیچھے رہ جائے گی میرے محمد دی نگاہ پار نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ تحقیق نعرہ غوثیہ جو ہے ذرا ذوق نال بولو نا سبحان اللہ سجنا اگر کمال دی گل کرنے انگریز نے جہاز بنایا اندر یار جھٹ پٹ دے اندر اگے تے مدینے جا دیا کئی مہینے لگ جاندے نا اونے تے 4 مہینے دے 4 گھنٹے دے اندر مدینے پہنچا دیتا ہے میں کیا جھلیا جے تو انگریز دے جہاز دی گل کرنے میں محمد پاک دا غلام خواجہ حسن سواگ لاری سن کروڑ لئیے دے علاقے دا شہنشاہ انہاں دی گل سنانا آپ حضرت خواجہ حسن سواگ آپ حل پیواندے حل واندیاں سکھاں دا ٹولا ہے اندر بابا سانو کروڑ دا رات دسی آپ سرکار نے جو ویکھیا موج کھلوتے سن آپ نے فرمایا کروڑ دا دسا یا توڑ دا دسا پچھلے نہیں بولنا حضور جنہ مرضی بولو پچھلے نہیں بولنا تو کہہ رہا ہاں ادھر وے کروڑ دا دساں یا توڑ دا دساں او نہ سمجھیا ہے جنوں اساں کروڑ آکھنے آئے بابا انہوں توڑ آکھدا ہے آندے نے بابا چلو توڑ دا چاہتا سی آپ نے فرمایا اکھاں بند کرو جدو اکھاں بند کی تھیا فرمایا کھولو جدو کھولیاں نے سامنے میرے نبی دا روزہ آ گیا انگریز دا کمال 4 گھنٹے سعودیہ پہنچاندا ہے میرے محمد دے غلامہ دا کمال ہے وہ آنکھ بند کرا کے نبی دا روزہ بغاؤ چھوڑ واجی واہ اللہ اکبر یا رسول اللہ حق جاریہ یا غوث اعظم کیا بات توجہ ہے ذرا ذوق نال بولو نا سبحان اللہ کہ بابا ایڈی طاقت جو رکھدا سی تانوں پتہ ہے آخری گلاں تے پہنچیا کھڑا اینی طاقت کیویں آئی ہے بابے دے کول تانوں پتہ ہے کیونکہ
غیرت دی گل کرنا ایک منٹ بس ٹھیک ہے اپنے کو بس نا ٹھیک ادھر ویکھو غیرت دی گل کرنا چشتیاں دی بس ایک مجبوری بن گئی کیا بات جانتے ہو جناب دی مجبوری بن گئی ہے ادھر ویکھو جویں تارا ہون کھمبے ہون ٹرانسفارمر ہون بلب ہون کرنٹ نہ ہوے بلب روشن نہیں ہوندا اگر نمازاں روزے حج زکاتاں ہون وچ غیرت دا کرنٹ نہ ہوے تے قسم خدا دی کر کے نا ایمان دا طرف روشن کہ کل تک نہ چھو سکتی تھی جن کو فرشتوں کی نظر آج وہ رون کے بازار نظر آتے جنیاں دھیاں بہنا دی رات میں اٹھ کے قرآن پڑھ دیا سن آج سڑکہ تے نکل کے تے موٹر سائیکل چلا رہی ہیں موٹر سائیکل چلا رہی ہیں جیسے دی بہن حکم سی فلا تخدان بالقول او جگ نو سیر نگا کر کے جگ نو خبراں سنا رہی ہوندیاں ہائے ہائے جس دی بہن حکم سی فلا یضربن بیرجلہن لیعلم ما یخفین من زینتہن خبردار تیرے پیر چ زیور پایا ہوا ہے گھر چ ٹرنا ہے نا گھر چ تو بھی ہولے ہولے قدم رکھ تیرے پیراں دے زیور دی آواز بھی غیر بندے تک نہ جائے قرآن مجید چٹیاں صاف واضح آیتاں نے جاؤ میں جگ چاخنا پھر کے ویکھو یہ غیرت دے کھلے سبق یہ جس ماحول معاشرے دے اندر بغیرتی دی چھال تے اگ لگی ہر پاسے تے کسے منبر تو کسے پاسو سنائی نہیں دے گی قسم خدا دی کر کے انا اگر کسے سنگ چوں نکلے گی تو فضل احمد چشتی دا فیض یافتہ ہو کرم بے شک بے شک ادھر ویکھو کل تک نہ چھو سکتی تھی جن کو فرشتوں کی نظر آج وہ رون کے بازار نظر آتے ہیں آج وہ رون کے بازار نظر آتے ہیں کہ تو ان جیستا اجڑیاں ہون تے ہر ایک آنکھ بھی بند ہوئی ہوئے آنکھ بھی بند ہوئی ہوئے مولوی آپ رنہ نال بیٹھ کے گپا مار دے ہون جلیا ہی نہ اسلام پرانا کدے اسلام پھیلا نہیں سکتے کافرہ ویکھ کے آخنا ہے کہ مسلمان نہیں دی اندر تے پھر ایسا کافر ہی چنگے ہیں انہاں بابے فرید ورگے اندر جدو کردار ویکھنا بی بی قبراں نو ٹر گئیاں قبر مٹی اوتے اوتے جڑا کپڑا آیا اس کپڑے اوتے غیر دی نگاہ نہیں ڈولی بنا دتی ہے کپڑا لے کپڑے دے اوتے غیر دی نگاہ نہ جاوے وہ انج دے ولی ہون تے پھر قسم خدا دی حضرت خواجہ معین الدین چشتی اجمیری ورگی نگاہ کر کے 90 لاکھ نو کلمہ پڑھا کے مسلمان بنا کے محمد دا غلام بنا واہ جی واہ بے شک سمجھ آ رہی ہے کہ کوئی نہ آ رہی بے شک یہی بابا ایڈی شان رکھدا ہے ایڈی غیرت ہے آپ سرکار فرماندے ہوندے سن میری سکی دھی اگر بیبیاں وچ کھلوتی ہوئے نا میرے کول پہچانی نہیں جانی ہائے جن دا کام ہی ہر وقت ہے ہر وقت نیم برانا ننگیا رنا نو تکنا ہوئے ولی کتھو بن سکتا ہے ولی واسطے دل پاک چاہیے دل پاکی واسطے اکھ پاک چاہیے کیا بات ہے ادھر وے فرمایا میں سکی دھی دا منہ نہیں ویکھیا غیر دا منہ کتھوں ویکھدا ہوے گا تو کیویں گوارا کردا ہوے گا میری دھی نو غیر بندہ ویکھدا ہوے سبحان اللہ جرا سجا کے چک دے سامنے لے آئے دھی دی عزت جاندی جاوے پر میرا سودا تے وک جاوے ولی نے زمانے دا کمینہ تے کنجر ہو بے شک تے ہمدرد والے تے کرشی والے انہاں نے جدوں اپنی سرفی کول ویچنی ہوے تے اودوں بھی اپنی دھی نو اگے کر دین گے او پھر کھنگ کے وکھائے گی نال گولی منہ چ رکھے گی انہاں کنجراں کو پوچھے تے صحیح کنجرو تہاڈی دھی نو کھنگ لگی تہاڈے پیو نو کدے کھنگ نہیں لگی سوچیا نہیں ساڈے نال بنیا کیا ہے پہلے دے اخبار جدوں خبراں دین والی بڑیاں آندیاں سن نا سر کجے ہوندے سن کیوں ماڑی جی غیرت سی اٹھ نہ پے اللہ سر ننگا پھر پورا ہی ننگا کرتا کیوں ہوں تے حیا دے لنگارے لے پھر دنیا روندی ایک ایتھے جلدی جلدی نہ دو گلاں کر کے مثالاں دے کے گل ختم کرنا دنیا روندی جی کو سمجھ لگدی کی حالات بہت خراب ہو گیا مشہور گل ہے عاشق سی عورت دے نال تعلق ہوندا جوڑ گیا انہاں کہ تیرے نال ملاقات چاہیے ہے انہاں کہ ٹھیک ہے فلانی جگہ ملاقات ہو جائے گی جدوں پہنچیا بی بی نے آکھیا کتھے تیرا حسن کتھے تیرا قد کاٹ کتھے تیرا ہے جوانی میں تے تیرے اگے کوئی حیثیت نہیں رکھتی نہ تیرا میرا کوئی جوڑ نہیں کتھے تیری جوانی تے کتھے میں بالکل ادنا نہ میرے حسن دا تیرے کوئی جوڑ نہیں ہے کتھے تیرا حسن میری ایک سہیلی اون دے نال تو جوڑ تاکہ حسن پھبے بھی تے اچھا تیرے نال وات خوبصورت لگی بالکل میرے نال وات خوبصورت کتھے رہندی لیکن ادھر ویکھ انہیں جدوں پراں ویکھیا نا انہیں دڑل کر کے جدوں بی بی نے رکھ کے کتے چ چانڈ دتی نا تو پتہ برگر دی پیداوار ہوندے تے انہیں جو گرے منہ دا ہو کے جدوں منہ بھرنے تھلے ڈگیا نا تے کپڑے چھڑنے اٹھیا انہیں بی بی چنڈا کے مارنی ہے لیکن چلیا اگر عشق میرے نال کیتا سی پھر میرے حسن تے نگاہ رکھنی سی سجے کھبے نہیں سی ویکھ اسا محمد پاک نال پیار دے دعوے تے کیتھے
پر جدو سجے کھبے ویکھیا نا مجال ہے کہ سانو کو کدے قرآن پڑھنا نصیب ہوئے محمد پاک نہ پڑھا عشق یارا کدے حسن دے تذکرے پڑھ کے ویکھ لے کدے یار دی سیرت دی گل ہی پڑھ کے ویکھ لے نصیب نہ ہوئے جاگ دی فلماں تک کے تے زندگیاں تے راتاں گزارے پھر جاگ دی چنڈا نہیں وجنیاں تے اور کیا بے شک کیا کرنے سانو سمجھ نہیں لگدی خبریں پتہ نہیں کی ہو خبریں پتہ نہیں کی ہو آخری گل خبریں پتہ نہیں کی ہو کیا بات کیا خبریں پتہ نہیں گاؤں نو کی ہو گیا یار خبریں پتہ نہیں تیل نو کی ہو گیا یار خبریں پتہ نہیں چینی نو کی ہو گیا کدے یہ نہیں ہے کہ خبریں سانو پتہ نہیں کی ہو گیا جی ہاں ایک مثال دینا تے گل ختم کرنا چودھری سی مر گیا اندا جنازہ پہنچا قبرستان دے ہن جے دفن کرن دی واری آئی جنازہ پڑھان دی واری آئی 300 بندہ کسی ایک روپے ربو جنازہ نہیں سی اللہ اکبر ایسی نیتا نہ دسی تے ساڈے نال لڑ پے کہ مولوی صاحب تساں نیت نہیں دسی سانو بھی رولا لگدا جنہاں نے نیت نہیں یاد نہیں انہاں نوں اندر دی دعاواں کتھوں یاد ہیں سمجھ نہیں آئی نہیں انہاں نوں اندر دی دعاواں کتھوں یاد ہو بے شک او خیر نہ ہن جنازے پڑھان دی واری ہے تے کوئی نیڑے نہ لگے جڑے میاں جوری ایس او ٹرے ہوئے سن اپنا کسے شہر نو گئے ہوئے سن جنازہ پڑھان واسطے جنازہ پیا بیچارے بڑے پھسے پے جائیے کیڑے پاسے نال میاں جوری نو گالا کڈن بڑے بڑے پھسے فلاں ہے ہو بڑا مسئلہ بنے انہوں نے سجے کبھی ویکھا تو دیکھنا بابا مجو بیٹھا ہوا ہے کول گیا بابا جی السلام علیکم آ کے ذرا جنازہ پڑھاؤ نا بابا جی آئے انہوں نے اگے ویکھیا پھر پیچھے موڑ کے ویکھیا نا اللہ اکبر اللہ اکبر آکھی او جوں نہ دی جند جان پھسی پورا آدھا گھنٹہ گزر گیا بابے نے دوجی تکبیر دا نا ہی نہ لیا چارے 100 من دیا گالا کڈن قبلہ دعاواں آندیاں ہوندے پڑھن او بیچارے گالا پہ کڈن بھی بابا بہت برا پیش ہے بڑی بھیڑی کیتی انہیں خیر خدا خدا کر کے آخر ربا اج جان چھڑا اج فلاں صدقے کراں گے بکرے کراں گے فلاں دوجے جدوں نے ادھے پونے گھنٹے بعد اللہ اکبر آ کے شکر ہے شکر او بابے نے دوجی تکبیر آکھی تی نا ہی نہ لیا پورا گھنٹہ ہی لنگ گیا خیر خدا خدا کر کے جدو کوئی 3 گھنٹے پورے ہوئے نا جنازہ پڑھی جائے سارے بابے دے آلے دوالے دعا منگن دے پہلے قائل نہیں سی دعا منگن دے پہلے قائل نہیں سی پسالے مولانا یوسف صاحب مولانا شریف صاحب ہوئے نے کوٹھلی لوہاراں دے اعلی حضرت خلیفے صاحب وہ فرماندے نے ایک تھا تے میں جنازہ پڑھان واسطے گیا دعا منگائی نا بعد وچ میں مسیتے گیا بندہ میرے کو آ گیا نا جی تساں جنازے تو بعد دعا پڑھی ہے کیڑی حدیث ہے بھی جنازے تو بعد دعا منگو آپ نے فرمایا کی وقت ہو گیا میں کہا جی پورے 10 بج گئے نے آپ نے فرمایا کیڑی حدیث ہے کہ 10 بجے تساں مسئلہ پوچھو آتا جی نہیں مسئلہ جدو مرضی پوچھو آپ نے فرمایا دعا جدو مرضی منگو میری گل تو سمجھ نہیں لگی میری گل تو سمجھ نہیں لگی سبحان بس ایک گانے میں چیتے آ رہی ہو میں سنا چھڑنا جی جی پوری کرو پہلے جی بابے علی ہاں جی بابے علی چلو پھر پوری کر او بابا جی دو نا ہویا ہندی بابا جی دو آلے دوالے خیر جنازے دی دعا دی گل پہ کردا سے مولوی صاحب نے ایک بار جنازہ پڑھایا بندہ آیا جی دعا منگو نا کہ چپ ہے دعا وچ ہو گئی ہے دعا وچ ہو گئی انہوں نے کہا چلو ٹھیک 2-3 دنوں تو بعد آیا آندا جی سرکار تہاڈی دعوت ہے اسی مولوی لوگ بڑے شوق نال جانے دعوت شوق نال کشا جدو اپنے نا دعوت تے اگلے سالن وچ مرچاں بہتیاں پا دتیاں انہیں جس وقت پہلی برکی منہ پانی لا آندا سرکار پانی تے وچ پایا ہوا ہے آندا پانی وچ باویں پایا ہے مگر پانی لیدا وی چاہیدا منہ پہ چھڑدا ہے میں کہ جی پانی لیدا چاہیدا تے دعا وچ وی ہے تے لیدا وی منگنی پینی ہے بابے دی گل پوری کرنا مگر جی وچلے سن گل آئی کھڑو میں سنا لواں اون دی اگلی گل نال جوڑ نہیں بننا کوئی ایک مراسی سی نا تو لنگیا 1000 لوگاں دی مسجد دے کولوں میں کہ چلو تے نماز ہی پڑھ لینا جدوں نماز نہیں تھی نا نماز نہیں تھی تے پیچھے کھلوتا تانوں پتہ پھر وہ نہ اے کہ پورا طریقہ کار ہوندا ہے چلو سول آمین ہاں چلو اگلی واری گیڑا آ لینا کوئی مسئلہ نہیں اگلی واری وہ تانوں پتہ ہے یعنی کہ وہ نا وقفہ کر کے پڑھ دیں الحمدللہ رب العالمین پھر وقفہ الرحمن الرحیم پھر وقفہ مالک یوم الدین پھر وقفہ اور جو الحمدللہ رب العالمین آمین الرحمن الرحیم آمین مالک یوم الدین آمین وہ چارے بڑے گھبرا اٹھے آدھے تو کوئی سخت قسم نہیں ہے حدیث آ گیا بڑے پھنسے ہیں بھائی بڑی بری ہوئی ساڈے نال ادھر سلام پھیرا سارے آلے دوالے ہو گئے آندے آخی کیتا یہ تو آدھا خبردار میرے نال بہتیاں گلاں نہ کریا جی نہ تساں کسی امام نو منن لے تے نہ میں کسی امام نو مننا نہ تساں کسی امام دے مقلد نہ میں کسی امام دا مقلد تساں بھی خود مجتہد میں بھی خود مجتہد تہاڈا اجتہاد آکھدا ہے ایک بار آمین آخنی چاہیے میرا اجتہاد آکھدا ہر بار ہی تساں آدھے اجتہاد عمل کرو میں اپنے اجتہاد تے
کیا بات بابے دے جدو آلے دوالے ہوئے نا تو بابا ایک ہی کیتا ہی میں جنازہ پڑھایا اور کی کیتا ہے آدھا ایٹا لمحہ کیوں کیتا ہے کہ پھر یہ پوچھنا بھی لمحہ کیوں کیتا ہے تو پتا میں تو جنازہ پڑھایا ایک ایٹا لمحہ کیوں کیتا ہے آخری ہستے چہرہ نال جملہ میں بول کے ختم کرنا چاہنا ہے بڑا دردناک تے بڑا دل وچ بٹھانا لا بابا فقیر آخدا ہے گل یہ ہے کہ جس وقت میں اگے ویکھیا کہ ایک لاش پئی سی جدوں میں پیچھے سینے وال نگاہ ماری مینوں کسی سینے چ غیرت نظر نہیں آئی اللہ دا خوف نظر نہیں آیا محمد دا پیار نظر نہیں ہے صلی اللہ تعالی علیہ والہ وسلم جنہاں دلاں دے اندر غیرت نہ ہوے مردہ ہوندے نے جنہاں دلاں دے اندر اللہ دا خوف نہ ہوے مردہ ہوندے نے جنہاں دلاں دے اندر محمد دا پیار نہ پاک صلی اللہ تعالی علیہ والہ وسلم دا پیار نہ ہوے مردہ ہوندے نے اس ساتھ ایک مردے دا پڑھیا میں ترائے 100 تے ایک دا ہی پڑھا چلے اللہ تعالیٰ سانو مردہ دلی تو بچاوے اللہ تعالیٰ عمل دی توفیق نصیب فرماوے بیٹھو